ویڈیو۔ مترو، کی حال چال ہے؟ امید ہے خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر کر رہے ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں گل بات تے نویں براڈ دے نال میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ میرے نال پرویز سومرو صاحب وی جناب تشریف فرما ہو گئے نیں۔ تسی جیہڑے دوست مینوں سندے ہو، ویکھدے ہو، ساریاں نوں خوش آمدید، جی آیاں نوں، ویلکم آکھنے آں اور پرویز سومرو صاحب نوں خصوصی طور تے ویلکم آکھنے آں۔ اور اج کافی دناں توں بعد پرویز سومرو صاحب نال میری دوبارہ ملاقات ہوئی۔ بھائی محمد فیض عطاری صاحب تشریف فرما ہوئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، کیا حال چال ہیں جی؟ الحمدللہ، اسی خیریت نال۔ شکر مالک the, first class. جی، السلام علیکم پرویز بھائی۔ وعلیکم السلام۔ ہور سناؤ جی بھائی جان، تسی کیسے ہو؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ صبح بخیر۔ ہن کیہڑی صبح ہے جناب، 11 وجے کھلوتے ہیں۔ ہاں جی۔ جناب صبح بخیر، تہانوں وی گڈ مارننگ ہو گیا جی، آیاں نوں خوش آمدید آکھنے آں۔ حافظ ناصر صاحب نال میری ہنی گل بات ہو رہی ہے موبائل دے راہیں، اور کل والی گل تے اوہ جناب بڑا برہنہ ہو رہیا۔ جی، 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 بڑا غصہ ہو رہیا۔ بہرحال براڈ پر وی مینوں آکھ رہیا۔ تہاڈا بے پناہ شکریہ، اللہ دے بابرکت نام توں آغاز کر لینے آں، جیہدے قبضہ قدرت ہے تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر چ پئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے تے ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ تے اللہ کلا ہے واحد محبوب سب دا، ہر کوئی اللہ دا ذکر اذکار کردا۔ روزی اوہنوں وی مالک آپ دیوے، اوہدی عظمت دا جیہڑا انکار کردا۔ تے بندہ لکھ واری اوہنوں رہ بھلدا، کرم رب سچا بار بار کردا۔ کردا نازل عذاب نہیں اساں اتے، امت نبی دی سمجھ کے پیار کردا۔ واہ۔ تے کیوں پیار کردے نیں؟ کہ پہلیاں امتاں کردیاں سی گناہ جس دم، وگڑ جاندا سی ہر بدکار دا منہ۔ ہن ایہہ ہر بندہ گناہواں دے وچ رچیا، ہن کیوں نہیں وگڑدا سیاہ کار دا منہ؟ حافظ قسم خدا دی ہن وی غرق جہان ہوندا، بس یار نوں ماردا ہے نا یار دا منہ۔ ہن وی غرق جہان ہوندا، بس یار نوں ماردا ہے یار دا منہ۔ پیارے دوستو، اللہ پاک دی لکھ لکھ کریمی ہے کہ رمضان المبارک دا بابرکت مہینہ ہے اور ساڈی زندگی دے وچ ایہہ مہینہ تشریف لے کے آیا۔ تے میں تہاڈا بڑا شکر گزار ہاں، جتنے کہ احباب تشریف لے کے آ جاندے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ جیہڑے پاکستان دی سرزمین تے آ رہے نیں، انہاں نوں جی آیاں نوں آکھاں گے، تے جیہڑے اتھوں جا رہے نیں، انہاں نوں کہواں گے خدا حافظ۔ تے جتنے کہ احباب جناب ساہیوال دی سرزمین تے آ رہے نیں، انہاں نوں جی آیاں نوں، تے جیہڑے ساہیوال توں جا رہے نیں، انہاں نوں خدا حافظ۔ ہسدے رہو، وسدے رہو، دسدے رہو، کدی کوئی۔ پرویز صاحب سناؤ، طبیعت صحت دے؟ بس شکر مالک the, first class, دعاواں تسی۔ تے اج تسی کیویں کیویں دل کڈھیا جناب؟ میں تاں تہانوں کھڑا ہی بندہ سوں۔ میں کہیا واہوا دن ہو گئے نیں۔ نالے وڈے بھرا نوں حال چال پچھ آنے آں، نالے کوئی دکھ سکھ دیاں گلاں سناں گے، کوئی سناواں گے۔ اچھا۔ تے نالے کیہڑے میرے ویر ہیگے نیں، جنہاں کول اینی دیر غائب رہیا، نالے انہاں نال سلام دعا ہو جائے گی، گفتگو ہو جائے گی، کوئی سنان گے، کوئی سنن گے۔ بالکل جی، تسی ٹھیک فرما رہے ہو۔ تے اتنیاں لمیاں لمیاں چھٹیاں جناب، کیوں، کی خیریت ہے کوئی میرے کول؟ کم کار دا زور پیندا ہے نا۔ اگوں پے رہی گرمی۔ گرمی توں پہلے پہلے اچار دے کم کر لینا، گڈی دا اے سی وی صحیح کرانا، ٹائر پانے نیں۔ جی، جی۔ اس توں بعد فیر کتے جون جولائی دے مہینے چ اک مہینہ چھٹی کراں گے، اوہ فیر آپاں براڈ تے بیٹھے کراں گے۔ بالکل، تسی صحیح فرما رہے ہو۔ اچھا جناب محترم، جتنے کہ احباب آ رہے ہو، براڈ لائک کر دینا، تہاڈا بے پناہ شکریہ۔ جتنے کہ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے ضرور وزٹ فرما لینا۔ دو بندے تاں ہن مینوں پتہ ہے بھئی کیہڑے کیہڑے نیں، تیسرے بندے دا مینوں پتہ نہیں چل رہیا بھئی تیسرا بندہ براڈ تے کون ہے۔ ہاں جی، اسے طرح۔ تسی اندازہ لاؤ کون ہو سکدا؟ حافظ ناصر ہو سکدا۔ حافظ ناصر تے نہیں، حافظ ناصر تاں آوے آوے چ میدان دے۔ اچھا۔ ہاں جی، ایہہ لک کے تے نہیں نا ویکھدا۔ صغریٰ بتول۔ صغریٰ بتول وی نہیں۔ او آ گئے نیں حافظ ناصر۔ السلام علیکم بھائی صاحب۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ حافظ ناصر صاحب، جی آیاں نوں، ویلکم، خوش آمدید آکھنے آں تہانوں۔ تسی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے۔ پرویز سومرو صاحب بالآخر آ گئے نیں میرے کول کافی چھٹیاں توں بعد۔ اور جناب، بے حد شکریہ ہے پرویز سومرو صاحب دا وی۔ تھوڑی دیر پہلے حافظ صاحب نال سات لوگ ہیں جی، ست لوگ نیں ساڈے نال براڈ تے، تے ستاں لوگاں نوں چاہیدا کہ براڈ نوں لائک کر دیو، لائک کرن نال کوئی وی نقصان۔ پرویز مشرف صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب حافظ ناصر صاحب، بڑا حافظ ناصر جناب غصہ ہو رہیا میرے نال۔ کس گل توں تہاڈے نال غصہ ہوئے، کس گل توں ناراض ہوئے، کیہڑی گل ہوئی، کیہدی وجہ توں؟ نہیں جی، اوہ گل دسن والی نہیں، میری غلطی۔ اچھا۔ اوہ ٹھیک آکھدے پئے، جیہڑا بندہ ٹھیک آکھدا پیا، اوہنوں بندہ ٹھیک آکھے۔ بالکل۔ میں کوئی علم کل تے نہیں آں حافظ صاحب، غلطی ہو جاندی ہوندی اے۔ تے چلو مڑ غلطی نوں اتنی سزا تے نہیں نا ہوندی بندہ ناراض ہو جاوے کہ پچھلی براڈ توں میری بڑی دھوڑ کڈھی پیا۔ نہیں، حافظ ناصر صاحب، ذرا ماتھ لبھے کوئی نہیں لبھے۔ اچھا جناب، جتنے کہ احباب براڈ تے، سارے براڈ نوں لائک کر دینا، تہاڈا بے پناہ شکریہ، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ بھائی صاحب، آپ میرے جوگے ہیں۔ جناب، ایویں گل اے، چار بھراواں دے وچ گل مکا لیندا۔ اچھا جناب، لے بھئی بندے تاں کافی ہو گئے ماشاءاللہ۔ آخر پرویز بھائی پریشانی سے بہت مشکل سے آئے ہیں پرستان سے۔ نہیں نہیں، میں شہنشاہ پرستان دا کہ توں شہنشاہ؟ نہیں، پرستان رہندے نیں پئے، پریاں دے دیس وچ رہندے نیں۔ ایویں گل اے، تاں تے جیہڑی داڑھی مت۔ جی، ایویں گل اے۔ جی، با ادب، با ملاحظہ، ہوشیار تشریف لا رہے ہیں پرستان کے شہزادے پرویز سومرو صاحب۔ بے حد شکریہ تہاڈا۔ ایہہ تھلے کون بندہ آیا جناب، اس ناں ہی کوئی نہیں صحیح لکھیا ہویا۔ اور بے حد شکریہ جی تہاڈا، تسی ساڈی براڈ تے تشریف لے آئے۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی عطا فرمائے۔ براڈ لائک کر دیو جناب، لائک کرن نال کوئی وی نقصان نہیں جے ہونا۔ خیال ٹی وی یوٹیوب چینل تہاڈا اپنا چینل اے، اوہنوں وی اک واری ضرور وزٹ کر لینا اگر ٹائم لگے تے۔ کسے سیانے کول ہن ایہہ پچھنا اے، اصل حقیقت کی اے میری، کون ہاں میں؟ ہاں جی۔ ایویں گل اے نا؟ ایویں گل۔ ایہہ سیانیاں کول پچھن والی گلاں نیں۔ جناب، بے حد شکریہ، کافی تعداد جڑدی جا رہی اے براڈ دے اتے۔ ساریاں دا میں شکر گزار ہاں، جتنے کہ احباب آ رہے ہو، براڈ نوں لائک کر دیو۔ لائک کرن توں بعد خیال ٹی وی یوٹیوب چینل تہاڈا اپنا چینل اے، اوہنوں وی۔ میں اک نظم پڑھاں؟ پڑھو جی۔ کہ ٹیویں لائی چلو، ٹیویں لائی چلو، ڈنگ ٹپائی چلو۔ واہ۔ نک لکائی چلو، کم چلائی چلو۔ دھوڑ اڈائی چلو، لوک ہسائی چلو۔ دھوڑ اڈائی چلو، تے لوک ہسائی لوک ہسائی چلو۔ جاوید اقبال صاحب آئے نیں جناب، ماشاءاللہ آکھدے پئے نیں۔ جاوید اقبال صاحب، ویلکم ہو گیا تہاڈا، جی آیاں نوں، خوش آمدید آکھنے آں تہانوں۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا، اللہ پاک سلامت رکھے۔ براڈ نوں لائک کر دینا، جتنے کہ احباب آ رہے ہو، تہاڈا بے پناہ شکریہ۔ نی ٹیویں لائی چلو، نک لکائی چلو، کم چلائی چلو، لوک ہسائی چلو، دھوڑ اڈائی چلو، لٹ مچائی چلو، ملاں پائی چلو، قرضے چائی چلو، بھکھ ودھائی چلو، کھلا کھائی چلو، رولا پائی چلو، اور قدر ودھائی چلو، عقل گھٹائی چلو، راٹھ سدائی چلو، پت لہائی چلو، اگاں لائی چلو، ماہیا گائی چلو۔ واہ۔ اگاں لائی چلو، ماہیا گائی چلو۔ پریتم سنگھ۔ ماہیا گائی چلو، اگاں لائی چلو، ماہیا گائی چلو۔ گائی چلو، جو کوئی جوڑا پکھیاں دا، تینوں شالا کجھ نہ ہووے، میرا چانن اکھیاں دا۔ اکھیاں دا۔ پریتم کمبوج آئے نیں جناب، ویلکم آکھنے آں تہانوں۔ پریتم کمبوج انڈیا توں ساڈے نال تشریف فرما ہوئے نیں، تہاڈا جی آیاں نوں، خوش آمدید آکھنے آں تہانوں، ویلکم آکھنے آں۔ جناب، دوسرے نمبر تے سنی بھگت، سنی بھگت جناب انڈیا توں آئے نیں ساڈے نال، اور سنی بھگت اک بڑا اچھا بندہ اے جناب۔ میری فون تے وی گل بات ہوندی رہی، کیونکہ ہر بندہ اپنی زبان دے پچھے چھپیا ہویا ہوندا جے، اور سنی نال میری گل بات ہوئی اے تے مینوں اچھا لگا۔ سنی ایہہ وی جناب انڈیا توں نیں۔ Hi Pritam Kamboj, welcome to broad and your friends Salman Chaudhry. ایہہ ہن سلمان چوہدری وچ کدوں آ گیا جی؟ پریتم کمبوج سن بھائی، حافظ ناصر صاحب دی گل سنو۔ جی، دلوں شکریہ جی۔ بالکل جی سنی بھگت صاحب، شکریہ والی کوئی گل نہیں۔ تسی جناب ساڈے واسطے بڑے معزز ہو، بڑے محترم ہو۔ تہانوں اسی جی آیاں آکھنے آں، تہاڈا اسی خیر مقدم کرنے آں جناب۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان وی ودھایا، اپنی گل بات وی ہوندی رہی اور بڑا اچھا لگا تہاڈے نال گل کر کے، ودھیا لگا جناب۔ پریتم جی، تہاڈا بے پناہ شکریہ، تساں جناب چنگے بندے نال سانوں ملوایا۔ جناب، ویڈیو بھیجیں بنا کے۔ میں ویڈیو، اج میں جانا، مربعے نوں جانا اے۔ اج نا اپنا لا رہے آں اسی کپاس دی فصل، پانی لگا ہویا تے کپاس دی فصل لاون واسطے جانا، اتھوں فیر ویڈیو بنا کے تہاڈے لئی بھیجاں گا۔ میں ایڈٹ کروں گا۔ ایہہ جناب سٹوڈیو تے کم کردے نیں اپنا سنی بھگت ہوری، تے ایہہ اوتھے نا مطلب ویڈیو دا ایہناں دا کم اے، اور اس توں بہتر کوئی ویڈیو نہیں ایڈٹ کر سکدا۔ آکھدا پیا سی کہ تسی مینوں ویڈیو بنا کے بھیجو، ایڈٹ کر کے میں بھیجاں گا۔ تسی فیر ویکھنا۔ میں جناب تہانوں ویڈیو کم از کم 10 توں 12 منٹ دا وی لاگ بنا کے بھیجاں گا۔ کیوں جی؟ جی بالکل۔ اج توں میرے نال ہی ہیں۔ اللہ دے حکم نال۔ جناب پرویز سومرو وی نال ہی ہون گے۔ سلمان چوہدری، I love you. I love you too. Salman چوہدری نوں جناب بڑے محبتاں جتائیاں جا رہیاں نیں حافظ ناصر دی طرفوں وی۔ پریتم کمبوج کولوں پچھو جناب سنی اپنا چوہدری سلمان دے بارے۔ پریتم کمبوج آکھدے پئے نیں کہ سیم ٹو you حافظ جی، سیم ٹو you. بس 1 منٹ دی ویڈیو بنا کے بھیجنا۔ 1 منٹ دی ویڈیو، ویڈیو تھوڑی لمی ہو گئی، وچوں تسی 1 منٹ دے وچوں کٹ لیا جے، ایویں ہی ہے نا جی؟ ٹھیک ہے۔ 1 منٹ دی ویڈیو تسی وچوں، سنی صاحب، تسی کٹ لیا جے۔ تسی تاں ایڈیٹر ہو انڈیا دے، اور تہاڈا میں سٹوڈیو وی ویکھیا ہے، تہاڈا میں انسٹاگرام وزٹ کیتا وے، تے تہاڈا میں لائیو تے وی ویکھنا ہونا۔ تہاڈا اوہ ویکھدا، تہانوں میں آن لائن تے نہیں ویکھدا، بعد وچ میں ویکھدا تہاڈی ویڈیو جیہڑی تسی گیم کھیل رہے ہوندے ہو۔ جی جی، فیاض عطاری صاحب، بے حد شکریہ تہاڈا۔ مزید وی اک دو نظماں نیں۔ بھائی صاحب، پہلی ویڈیو میری ہونی چاہیے۔ پہلی حافظ ناصر صاحب کہہ رہے۔ میری کیویں ہونی چاہیدی؟ تسی میرے نال ویڈیو بناؤ گے تے فیر ہی ہے نا۔ آن لائن تسی آندے نہیں نے۔ تسی جناب ایڈے شرماکڑ بندے ہو بھئی حد ہے یار۔ باادب، باملاحظہ، ہوشیار، بالکل جناب، پرستان توں تشریف لے آئے نیں پرویز سومرو صاحب۔ جناب، پر چپ چپیتی محفل دے وچ بولن والا کون اے؟ اس چپ چپیتی محفل دے وچ بولن والا کون اے؟ ایہہ اݨسوہاں مینوں اپنا آکھݨ والا کون اے؟ ایہہ اݨسوہاں مینوں اپنا آکھݨ والا کون اے؟ میں تے اپنے آپ دے بارے سوچݨ جوگا نہیں آں۔ ایڈے پیار دے نال ایہہ مینوں سوچݨ والا کون اے؟ ایڈے پیار دے نال ایہہ مینوں سوچݨ والا کون اے؟ پریتم کمبوج آکھدے پئے نیں کہ ہیلو پرویز بھائی، تہانوں آکھدے پئے نیں نا۔ وعلیکم السلام۔ جی، ہیلو پرویز بھائی۔ پرویز بھائی جناب انڈیا والیاں لوکاں دے نال، جیہڑی سکھ برادری ہے، ایہناں سردار لوک، اوہناں دے نال جناب اک کم کردا رہیا۔ جدوں بندا رہیا نا دوسرا کرتارپور بارڈر۔ کرتارپور بارڈر بندا رہیا تے ایہہ بندہ جناب پروں انڈیا والے پاسوں کی گاڈر ڈھوندا؟ میں اودوں سامان لیندے ہاں جی، کوئی مختلف قسم دا سامان ہوندا۔ پرویز مشرف کا روزہ ہے۔ ساریاں جی رمضان جو چل رہیا، ہن روزے پچھن والی ایہدے وچ کیہڑی گل ہے؟ رمضان مبارک جو چل رہیا تے جناب ایہدے چ ہن روزے پچھن والی تے گل۔ جاوید اقبال آکھدے پئے نیں کہ ناصر صاحب کے دو، کی آکھدے پئے ہو نا؟ جناب جاوید اقبال نے فرمایا ہے کہ ناصر صاحب کا دو شعر سنا دو۔ ٹھیک ہے جی، میں ناصر دے دو شعر تہانوں سنا دینا، اور تسی دو کیوں، آپاں چوکھے پڑھ لینے آں۔ کس چمن چمن پھل ویکھے نیں۔ واہ، ماشاءاللہ۔ اساں چمن چمن پھل ویکھے نیں، مہوش تے حقیب ال ویکھے نیں، اساں تارا تارا ویکھ لیا، چن دا لشکارا ویکھ لیا۔ چن دا لشکارا ویکھ لیا، ہند سندھ پنجاب وی ڈٹھا ہے، سورج تے سحاب وی ڈٹھا ہے۔ واہ۔ سائے شکلاں اکھ چ پُنیاں نیں، حوراں دیاں صفتاں سُنیاں نیں۔ سائے جھیل جباراں ویکھ لئیاں، پریاں وی ہزاراں ویکھ لئیاں، قد کاٹھ تے پیر وی ویکھے نیں، اساں اپنے غیر وی ویکھے نیں۔ ویکھے نیں۔ جو ہے سرکار پسند ویکھے، کئی موتیاں ورگے دند ویکھے۔ دند ویکھے۔ کئی کر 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 تپ ویکھے، کئی کھونڈی ورگے نک ویکھے۔ جو بھوندے سی اوہ سب ویکھے، ودھ حسن گلابوں لب ویکھے، اساں گبھرو ودھ توں ودھ ویکھے۔ قد کاٹھ تے پیر وی ویکھے نیں، اساں اپنے غیر وی ویکھے نیں۔ ویکھے نیں۔ یوسف دا گھر وی سنیا ہے، یعقوب دا گھر وی سنیا ہے، پر ایہہ دل سکیا ٹک وی نہیں۔ کیوں؟ کیوں جو سوہنے دے ورگا اک وی نہیں۔ اک وی نہیں۔ پر ایہہ دل سکیا ٹک وی نہیں، کیوں جو سوہنے دے ورگا اک وی نہیں۔ اک وی نہیں۔ پریتم کمبوج، تہاڈا بے پناہ شکریہ۔ تسی دوسری I D سانجھا پنجاب توں آ کے جناب تسی براڈ نوں لائک کر دتا، تہاڈا بے پناہ شکریہ۔ جتنے کہ احباب براڈ تے آ رہے ہو، جیہڑے نویں پرانے ہو، سارے جناب لائک کر دیو۔ واہ جی واہ، کیا بات ہے جی، کیا بات ہے، ماشاءاللہ۔ جاوید اقبال صاحب بڑے ذوق والے بندے نیں۔ اور جاوید اقبال صاحب، ہور مزید سنو کہ جس دم سوہنا آ جاندا ہے، آون دا مل پا جاندا۔ واہ پرویز واہ، توں تاں یار شاعر بن گیو۔ جس دم سوہنا آ جاندا ہے، آون دا مل پا جاندا۔ پا جاندا ہے۔ اور جسم دے اتے پھیر کے چادر سارے روگ مٹا جاندا اے۔ اور کیمیاگر جے نظر کرے چا، لوہے نوں لگ بھا جاندا اے۔ ہک فقیر میرے آقا دا ہندوستان تے چھا جاندا اے۔ داتا جیہا امام جے ہووے، کعبہ سامنے آ جاندا اے۔ سامنے آ جاندا۔ داتا جیہا امام جے ہووے، کعبہ سامنے آ جاندا اے۔ اور برکت والا ہکو سوٹا، نسبت والا ہکو سوٹا، کل سپاں نوں کھا جاندا اے۔ نسبت والا ہکو سوٹا، کل سپاں نوں کھا جاندا اے۔ اور کعبے تے چڑھ بانگاں دیوے، جو سرکار نوں بھا جاندا اے۔ کعبے تے چڑھ بانگاں دیوے، جو سرکار نوں بھا جاندا اے۔ اور کعبے تے کیویں کہ حال تھلے تے قال اتے، نبی دا حسن و جمال اتے۔ جمال اتے۔ واہ عشقا تیری ادا توں صدقے، جو کعبہ تھلے بلال اتے۔ واہ عشقا تیری ادا توں صدقے، جو کعبہ تھلے بلال اتے۔ اور ویکھیا شعر، بلال کون اے؟ کہ عشق جدوں بولدا، بلال وچوں بولدا۔ پیار شاہ حسین دا مادھو لال وچوں بولدا۔ مور جدوں بولدا تے چال وچوں بولدا۔ فیض بابے مست دا ساہیوال وچوں بولدا۔ فیض بابے مست دا ساہیوال وچوں بولدا۔ اساں تے سارے نچوڑ کڈھ چھڈے نیں۔ رب جدوں بولدا، آمنہ دے لال وچوں بولدا۔ رب جدوں بولدا، آمنہ دے۔ بھائی، توں کیوں نہیں بولدا؟ ہن توں میرے نال رلنا اے۔ ہن آکھیں۔ تہاڈے نال بہہ ساڈی کتھے رل سکدی؟ اچھا۔ نہ نسبت والیاں جماعتاں، ان کے بارے بتانا۔ اچھا، نال نا ماشاءاللہ یار حافظ۔ وچوں آ گئے نیں۔ ہاں جی، ہاں جی۔ اوتھے کہندے صابر پیا سرکار دے نا بئی ہوائی چیزاں تے نا بنھیاں جاندیاں۔ ہاں جی، اوتھے بنھیاں جاندیاں نیں۔ ہوائی چیز کسے نوں ہووے تاں صابر کریار دے دربار تے لے جاندے نیں تے اوتھے اوہدے تے پھانسی وی اوہناں نوں دیندے۔ اوہناں نوں پھانسی وی دیندے نیں، اوہناں دا اوتھے باقاعدہ طور تے، مطلب، جس طریقے عدالتاں لگدیاں نیں۔ ہاں۔ انج اوتھے ہوندیاں نیں۔ کیوں، ایہہ کوئی جھوٹ اے؟ نہیں، ایہہ نا، میں کہ شاید میرے گل دے وچ فرق نہ ہووے۔ با ادب باملاحظہ ہوشیار تشریف لا رہے ہیں عمان کے شہزادے عباس بھٹی صاحب۔ واہ۔ آکھدے پئے، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، آج تو بہت بڑی بڑی ہستیاں آئی ہوئی ہیں انکل بھائی آپ کے پاس۔ جی بالکل جی، بڑیاں بڑیاں ہستیاں، ویکھو جی، آئیاں بیٹھیاں نیں ہستیاں، جناب، چلیاں ہوئیاں عدالتاں دیاں۔ اچھا جناب، بڑی بڑی ہستیاں آئیاں بیٹھیاں نیں انکل بھائی کے پاس۔ جناب پرویز سمرقندی صاحب، السلام علیکم، عزت مآب بھائی جان، کی حال چال ہو، ٹھیک ٹھاک ہو؟ دسو جی اوہناں نوں۔ بالکل ٹھیک ٹھاک، شکر مالک the, first class. تسی سناؤ عباس بھائی، کیسے ہو؟ ٹھیک ہو؟ خیریت نال ہو؟ پرویز بھائی سے تھلے والا شعر ہو جائے۔ اچھا جی، میں پرویز بھائی نال شعر میں پڑھدا، تھلے والا شعر۔ جناب محمد علی بھائی اچانک ہی یوٹیوب کھولے تے سامنے لائیو بیٹھے ہو، نوٹیفکیشن شو نہیں ہوا۔ اچھا، نوٹیفکیشن تہاڈے کول نہیں گیا۔ تہاڈے میسج آ رہے ہن مینوں واٹس ایپ تے۔ میں ہن براڈ توں جدوں فری ہوواں گا، فیر ہی میں میسج تہاڈے جیہڑے نا اوہ ویکھ سکاں گا۔ عباس بھٹی صاحب، السلام علیکم۔ حافظ ناصر جناب بالآخر اپنی براڈ تے ہی ہے۔ اس لڑ لڑ کے کتھے جانا؟ ایہنوں آپاں بھلا لڑ کے کتے بھجن دیندے ہاں سہی۔ اپنے نال ہی ہے جناب۔ پریتم کمبوج آکھدے، حافظ جی، کوئی اور سناؤ نا۔ تازی، نویں تازی، کوئی اور نویں تازی سناؤ پئے آکھدے نیں جناب پریتم کمبوج۔ چوہدری سلیمان دے بارے پچھو اوہناں نے۔ چوہدری سلیمان دے بارے پچھو اوہناں نے بھئی کوئی نویں تازی دسو۔ کوئی ہے تاں دسو جناب اوہنوں۔ اچھا جناب، مینوں شعر آکھدے پئے ہن، شعر سنو کہ عشق دا وڈا ہٹھ لگدا اے، میں شاعری بھیجی تھی آپ کو۔ جناب، شاعری تسی میرے لئی بھیجو، بول کے بھیجیا جے، لکھ کے نہیں۔ بھٹی صاحب آکھدے پئے، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حافظ صاحب، حافظ ناصر صاحب، جناب محترم، عزت مآب، میرے پیارے بھائی، میرے دل کے، کی ہے؟ ٹوٹے۔ میرے دل کے ٹکڑے، میرے دل کے چاہے، میرے دل کے قریب، لسی نہیں آکھی، میری چاٹی کی لسی، بہت اعلیٰ، بہت ہی ہو سکتا ہے، ہو سکے۔ اوئے عباس بھٹی آکھدا پیا مینوں اگلے دن اپنا حافظ، حافظ آہندا، یار دل وچ جگہ کوئی نہیں تے پھیپھڑیاں چ مینوں رکھ لا۔ عباس بھٹی، آپ تو حافظ ناصر صاحب براڈ پہ حاضری لگا کے ایسے چلے جاتے ہیں جیسے پرویز سومرا سواری بٹھا کے سیدھا لاہور چلا جاتا ہے۔ بالکل جناب، ایسے طریقے اج ایہدے نال بڑی بھیڑی ہوئی جناب۔ بہرحال ہوندی رہندی، مڑ لائف جو ہے، انسان دی زندگی جو ہے، ہو جاندا ہوندا گھاٹا وادھا۔ کیا بات ہے آپ کی، آپ تو فرینڈ ہو، جان ہو، جگر ہو، دل کے ٹوٹے ہو۔ سلمان چوہدری، please express. اچھا، ایکسپریس، ایکسپریس۔ اچھا۔ سب توں تیز۔ اچھا، اچھا جی۔ جاوید صاحب آکھدے پئے نیں، اوکے جی، بائے، رات کی بوٹی کی ہے، ڈیوٹی کی ہے۔ اچھا، رات دی تساں ڈیوٹی کیتی۔ بالکل جناب، اوکے جی، اوکے، بالکل تسی جناب اپنی نیند پوری کر لوو۔ حافظ ناصر صاحب، بے حد شکریہ۔ عباس بھٹی بھائی نے کہا تھا کہ پھیپھڑوں والی بات۔ اچھا، اچھا۔ جی بالکل۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ محمد فیاض عطاری صاحب، بھائی جان، ہمارے پیارے بھائی، کیا حال چال ہیں؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ جناب بالکل انہاں دی طبیعت ٹھیک ہے جناب۔ جتنے کہ براڈ تے احباب او سارے براڈ لائک کر دینا، جتنے کہ نو لوگ جناب لائک کر چکے نیں، جیہڑے نویں آ رہے تسی لائک کر دینا۔ میں شعر پڑھاں فیر؟ پڑھو جی۔ کہ عشق دا وڈا ہٹھ لگدا اے۔ اج ثقلین وی نہیں آیا، خیر تاں ہے؟ ثقلین، محمد ثقلین جناب سیالکوٹی۔ عباس بھٹی ماں صدقے جاوے۔ اچھا، عباس بھٹی ماں صدقے جاوے۔ محمد علی بھائی، مجھے آج چکر آ رہے ہیں تو میرا دل کر رہا ہے کہ اگر اجازت دیں تو آپ کے دل میں گر جاؤں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اچھا، اچھا جناب، گر جاؤ جی، دل تہاڈا حاضر ہے دل۔ پورے کھلے نیں۔ پر ایہہ ہے بھئی دل وچ ہور وی رہندے نیں، توں انہاں دے نال لڑائی نہیں کرنی۔ جناب، 10 لائک ہے، بالکل جی، 10 لائک نیں۔ دل دے وچ ہور کافی لوگ رہندے نیں، بھئی انہاں دے نال جھگڑا نہیں کرنا تے دل حاضر ہے۔ ایویں بڑا اک حافظ ناصر صاحب ہے۔ اوکے۔ حافظ ناصر نوں یار، انج وی نہ۔ حافظ جی، چوہدری سلمان سے پلیز کہنا ہے کہ ہم سب نے، اچھا، کی آکھنا ہے جناب؟ شاعری آ گئی ہے جناب دوئے دی، سنی بھگت نے شاعری بھیجی ہے۔ ہن ایہدی کوئی میننگ وی کرو جناب۔ حافظ ناصر کرسی۔ ہاں، حافظ ناصر یا فیاض عطاری صاحب ایہہ کر سکدے نیں۔ میننگ کر کے نا ذرا ترتیب دا شعر بھیجو نا، سنی بھگت دا شعر اسی شامل کر سکیے۔ سنی بھگت بہت اچھے بندے نیں اور بڑے پیار والے جی نیں جناب۔ محمد علی بھائی، اگر آپ کے دل میں اور لوگ بھی رہتے ہیں تو ان کو الگ جگہ دے دینا، آگے سے دیوار کر دو، وہ الگ رہیں گے، ہم الگ رہیں گے۔ بالکل جی، بالکل ایسے طریقے جناب۔ زندگی تاں ہوندی کیہڑی اکٹھیاں گزارے۔ نہیں، نہیں، زندگی اکٹھیاں گزارن والی شاید نہ، بالکل۔ ہاں۔ پرویز سومرو صاحب، تہاڈی گل تے دل دے وچ جگہ الگ الگ کیتی جاوے نا، تے اوتھے انسانی دا رشتہ ہے، رشتہ ہی ختم ہو جاندا۔ اچھا، محترمہ صغریٰ بتول دا وی یار گل بات کر لئیے۔ ان کو کر دو، میں رکھ لوں۔ ان کو کر دو، میں رکھ لوں۔ اچھا جناب، سنی بھگت آکھدا پیا بھئی انہاں نوں تسی کر دیو، میں رکھ لواں۔ اچھا جناب، ٹھیک ہے جی، ٹھیک ہے سنی صاحب، سنی بھگت جی، تہاڈا بے پناہ شکریہ ہے جناب۔ اچھا، گل بات ہوندی پئی ہے شاعری دے حوالے نال۔ ہاں جی۔ محمد علی بھائی، ہم آپ کے دل میں رہیں گے تو ہم تو آپ کے پھیپھڑوں کو بھی چھیڑیں گے اور آپ کے گردوں کو بھی چھیڑیں گے۔ او یار، خدا دا نام من، کتھے سدھا گردیاں دی کنڈلی۔ میری شاعری پڑھو جی۔ تہاڈی شاعری میں پڑھن دی کوشش کر رہیا جناب سنی بھگت صاحب۔ مینوں شاعری the meaning تے کر کے دسو فیاض عطاری صاحب۔ کی ہوندی؟ یا بیک نمبر تے واٹس ایپ کرنا، گوگل ٹرانسلیٹ کر۔ ایہہ تمہارا فوٹو چیک لایا۔ ہو جاسی۔ ایتھوں۔ ایہہ ہن مینوں پڑھنی اردو چ، اوہ پنجابی لکھی ہوئی انہاں دوویں وچ۔ ٹرانسلیٹ کرنے آں جناب اسی ایہنوں۔ اگلے کیمرے نال چھکے یار، صحیح فوٹو آوی۔ ہاں، ایویں گل۔ اوہ پٹھے۔ بہرحال جی کوشش کرنے آں جی تہاڈی۔ میں نے سونا نہیں دیا۔ جناب، کی آکھدے پئے؟ کوئی مینوں لکھ کے میننگ تے گھلو چا، مینوں پڑھن چ آسانی ہوئے، میری مک جاندی ہوندی جے، انگلش ایڈی کوئی نہیں۔ رکھو میں اور لہو باقی نہیں رگوں میں وہ۔ ہاں، حافظ ناصر صاحب نے، میرا خیال اوہناں دے شعر۔ ایویں کیویں ہے، گندی دنیا جین نہیں دیندی۔ اچھا۔ کی ہوندی؟ مینوں جی کوئی نہیں پڑھنی پئی آندی، اس واسطے میں نا معذرت چاہنا سنی صاحب۔ ایہہ جیہڑی آئی پئی ہے، حافظ ناصر آکھیا کہ رگوں میں وہ لہو باقی نہیں ہے، وہ دل وہ آرزو باقی نہیں ہے، نماز و روزہ قربانی اور نماز و روزہ، قربانی اور صدقہ سب باقی ہیں، تو باقی نہیں ہے۔ بالکل جی، رگوں میں وہ لہو باقی نہیں ہے، وہ دل وہ آرزو باقی نہیں ہے، نماز و روزہ، قربانی و حج سب باقی ہیں، تو باقی نہیں ہے۔ بالکل جناب، کیا بات ہے جناب۔ بھائی صاحب، آپ بہت بہت برے لگ رہے ہو۔ ہو گیا۔ اللہ جناب، اللہ جانے جناب۔ کس وجہ توں برے لگ رہے نیں بھرا ساڈے؟ محمد علی بھائی، کاش اگر آپ ہمارے پاس آ جائیں اور واپسی کو کرایہ نہ ہو تو آپ کے پاس۔ اچھا جناب، ایویں گل ہے جی۔ مجھے اپنے ساتھی کا نمبر، نمبر لکھو جی، نمبر پرویز سومرو صاحب دا۔ 0306۔ نمبر لکھو۔ 0306 9171245، 0092 کوڈ۔ براڈ تے ویسے نمبر اپنا کوئی سکیم، پر تو تیرے نال کہاں سکیم کرنا، مرنا کسے سکیم کر کے۔ سکیم کیوں؟ نہیں، ہوندا ہی ہے۔ ایہہ نمبر لکھ لو، دوبارہ نمبر بلا دیو۔ 0092 306 9171245۔ ہاں، 0092۔ 306۔ 306۔ 91۔ 9171245، ایہہ نمبر ہے جناب۔ اس تے تسی سینڈ کرو، فیر بڑا مزہ آنا جی۔ اچھا جناب، اگر میں نے پورا شعر پڑھنے نہیں دیا اور کمنٹ ختم کر دیا۔ اچھا جناب، سوری، سوری، سوری۔ بھائی صاحب، آپ بہت بہت برے، نہیں، نہیں، برے، حافظ، برے آکھ، برے، برے۔ خوبصورت نہیں، سچی گل دل چ نکل ہی جاندی ہے۔ اے جناب، دوبارہ، اوکے، اوکے ہو گیا۔ اے جناب، ٹھیک ہے جی، سنی بھگت صاحب، تہاڈا بے پناہ شکریہ ہے۔ جتنے کہ احباب براڈ تے آ رہے ہو، براڈ لائک کر دیو، خیال ٹی وی یوٹیوب چینل تھوڑا جیہا ویکھو۔ عباس بھٹی خیال ٹی وی بڑا ویہندا پیا۔ شوکت بھٹی، شوکت بھٹی دی تے گل ہی نہیں کیتی اور نہ ہی باجی صغریٰ بتول دی کوئی اسی گل کیتی۔ اوہ وی براڈ دے ساڈے دا حصہ نیں اور اوہ تشریف لے کے نہیں آئیاں۔ اور محمد ثقلین صاحب سیالکوٹی بعد وچ براڈ ویکھسن، انہاں نوں پتہ تاں ہوسی نا بھئی چلو اسی انہاں نوں یاد تے کردے رہے ہاں۔ شعر سنو کہ عشق دا وڈا ہٹھ لگدا اے۔ واہ۔ مے نال بھریا مٹ لگدا۔ مٹ لگدا اے، تے بے ذوقے دے ذوق دا مینوں بہتا ہی ڈھلا نٹ لگدا اے۔ واہ۔ بے ذوقے دے ذوق دا مینوں بہتا ہی ڈھلا نٹ لگدا اے۔ اور جیہڑا کھا کے شکوے کردا، اوہ وی چوڑ چپٹ لگدا۔ چپٹ لگدا اے۔ اوہ وی چوڑ چپٹ لگدا اے۔ جیہڑا کھا کے شکوے کردا، اوہ وی چوڑ چپٹ لگدا اے۔ ان کا واٹس ایپ نہیں چلدا۔ واٹس ایپ ہے جی انہاں دا۔ اسے نمبر تے واٹس ایپ۔ اسے نمبر تے واٹس ایپ ہے، چلدا ہے واٹس ایپ دن رات لگاتار۔ گڈی چلا رہے ہون تے واٹس ایپ نال چل رہیا ہوندا۔ انہوں توں ڈرائیور رکھنا پیا کھڑا واٹس ایپ واسطے۔ اچھا جناب، ہن پرویز صاحب، ایہدے کوئی گل بات تسی کچھ۔ بالکل، انہاں دے مجھے میسج کریے گا۔ تہانوں میسج کیہڑے نمبر تے کریے جی؟ دسو، یا تاں نمبر سینڈ کر دیو۔ ہاں جی، سانوں میسج، اوہ آوے نا، تہاڈا کوئی تے آوے میسج تے فیر اسی تہانوں بیک میسج کرنے آں۔ عشق دا بلیک اینڈ وائٹ تصویر لگی میری اوپر لگی، ہور کوئی اتے ٹائٹل نہیں لگا۔ بلیک اینڈ وائٹ تصویر انہاں دی لگی ہونی، تے تہاڈی وی لگی ہونی، اک ہور۔ نہیں، اتھے کوئی ہور وی ہوندی نا، اکثر تصویراں چینج کیتیاں ہوندیاں نیں۔ اچھا۔ ہاں، کوئی سینری لا دیندے نیں یا کوئی چیز ہور لگی ہوندی۔ اوہ آ نہیں گیا؟ اچھا، اچھا۔ جناب، بے حد شکریہ جتنے کہ احباب براڈ تے تشریف فرما او۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ براڈ نوں یار، اینوں لے چلو نا چینل نوں اتے۔ پرویز کدوں دے لگے؟ کترینہ کیف دی آئیاں پئیاں۔ کترینہ کیف ایڈو تیرے نال ایڈ ہے؟ ہاں، اوہدی تصویر۔ نہیں میاں، توں پرستان دا جیہڑا نا۔ کوئی گروپ بنیا واٹس ایپ، اور میسج آیا۔ ایان سلام کہہ رہا ہے، میرے پیارے بیٹے محمد ایان صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ وعلیکم السلام، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اور ایان صاحب، تسی ہن زیارت ہی کرا جاؤ، کافی دن نہیں ہو گئے۔ واٹس ایپ اوپن کر تا۔ ایان بیٹا، مل جاؤ، بڑی مینوں تہاڈی مونجھ آئی پھردی تے آ کے مل جاؤ۔ بھائی صاحب، آپ بہت بہت خوبصورت لگ رہے ہو۔ حافظ صاحب، انج نہیں۔ ایہہ تاں لگ رہے گھیو والے دے ہتھ۔ ہتھ لگ رہے۔ ماواں آہندیاں پلیتھن پلینا۔ ایہہ لا رہے حافظ پلیتھن۔ ایویں گل ہے۔ سدھی گل منہ چوں نکل آندی ہے۔ نکل آندی۔ ٹھیک ہے حافظ صاحب، اللہ کرے تے تہانوں اسی کچھ نہ کچھ لگدے رہیے، چنگے لگے یا برے لگے، کچھ نہ کچھ لگیے سہی۔ ہاں۔ اونج تسی ساڈے نال نہ لگو۔ مینوں انجینئر مرزا آہندا ای، کدی انجینئر مرزا، کہ توں تاں انجینئر مرزا توں لگیا وا نا۔ اوہ کون؟ انجینئر مرزا اک ہے اتھے، اوہ تاں گستاخ اولیاء ہے جی۔ اتنی جلدی یہ ملاقات گزر جاتی ہے۔ ہاں جی، شعر آیا جناب عباس بھٹی دی طرفوں۔ وہ فرما رہے ہیں کہ اتنی جلدی یہ ملاقات گزر جاتی ہے، پیار پیاس بجھتی نہیں، برسات گزر جاتی ہے۔ اپنی یاد کو کہو کہ ایسے نہ آیا کرے، نیند آتی نہیں اور رات گزر جاتی ہے۔ بھائی واہ، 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 واہ۔ کمال ہے جناب۔ بھٹی صاحب سلامت رہو۔ بھٹی صاحب دا شعر دوبارہ نہ میں پڑھاں؟ دوبارہ۔ جناب شعر نے یار مزہ کرا دتا ہے۔ ہاں۔ مننا پوسی تینوں اس گل۔ اتنی جلدی یہ ملاقات گزر جاتی ہے، پیاس بجھتی نہیں، برسات گزر جاتی ہے۔ اور اپنی یاد کو کہو کہ ایسے نہ آیا کرے، نیند آتی نہیں اور رات گزر جاتی ہے۔ نیند آتی نہیں۔ حافظ جی، پلیز کہنا ہے۔ جناب حافظ ناصر، تسی آؤ جی، آ گئے نیں جنہاں نوں تسی پہلے، تھوڑی دیر پہلے گل بات کر رہیا ہے، بھائی محمد ثقلین سیالکوٹی، اوہ ساڈے نال تشریف فرما ہو گئے نیں۔ آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائی محمد ثقلین صاحب، اج میرے نال پرویز سومرو صاحب موجود نیں۔ تسی پرویز سومرو صاحب توں پہلے واقف نہیں ہو۔ جناب پرویز سومرو صاحب ڈرائیور نیں اور بڑی وڈی پرسنالٹی نیں۔ کی آکھ رہے عباس بھٹی صاحب؟ عباس بھٹی، جناب آکھدے پئے نیں جی، سنی بھگت نیں ساڈے نال انڈیا توں، سنی بھگت جی انڈیا توں نیں جناب، انہاں دا سٹوڈیو۔ آکھدے پئے نیں کہ ہیلو، نمبر نہیں صحیح لگ رہا۔ تسی جی اپنا نمبر سینڈ کر دیو، اسی اتھے لا لینے آں جناب، نہیں تاں تسی نمبر اسی سینڈ کرنے آں پریتم کمبوج۔ پریتم کمبوج the number وچوں کڈھنا پونا۔ اچھا جناب، انسٹا تے تہاڈا انسٹا تے بنیا؟ انسٹا تے بنا لا تے بھگت نوں کر لا، سنی بھگت نوں تے پریتم کمبوج نوں۔ جناب، ہیلو ثقلین جی، کیسے ہو آپ؟ جناب ثقلین صاحب آکھدے پئے نیں، دیکھتی آنکھوں سنتے کانوں آپ کو محمد ثقلین کا سلام پہنچے۔ وعلیکم السلام۔ جی، بے حد شکریہ تہاڈا جناب۔ واہ جی واہ، ایہہ نمبر آ گیا اوہناں دا۔ 780 90؟ نہیں، 788 90۔ اور 788 90۔ اوہ ایہہ دو آ، تھلے والا وی ہے مڑ کوئی۔ 788 90، اگے آ گیا 7108، 71008۔ ہاں جی۔ کوڈ کی ہے تہاڈا جی، کوڈ؟ 0091۔ ہاں، 0091 لا جی۔ پرویز نوں سارا پتہ ہے یار، توں تے بڑا ایڈوانس بندہ ہے۔ دیکھتی آنکھوں سنتے کانوں۔ اچھا، نمبر اک وار سنیا جے۔ 009178890711008۔ ٹھیک ہے، لا دیو۔ ایہہ اپٹھا ہی جانا ہے، نمبر اپٹھا ہی جانا ہے۔ ہن سے نہیں گیا۔ اوہ ٹھیک ہے، چلا گیا، بس ٹھیک ہے۔ اچھا جناب، دیکھتی آنکھوں، سنتے کانوں، آپ سب کو محمد ثقلین کا سلام پہنچے جی۔ نہ تو میں رات کو اپنی لائیو میں آ سکا اور نہ سحری کے ٹائم۔ جی، تہاڈا بے پناہ شکریہ، تسی ہن تشریف لے آئے ہو۔ اسی تہانوں یاد کر رہے سی جناب براڈ تے۔ جناب محمد ثقلین صاحب آکھدے پئے، میں اپنے کام میں مصروف تھا، اس وجہ سے نہیں آیا۔ کم ضروری نیں براڈ؟ بالکل کوئی ضروری نہیں ہے۔ تہاڈے کم اللہ پاک آسان فرماوے۔ بھائی محمد ثقلین صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ شعر و شاعری دا۔ بھائی انڈیا سے۔ جی، میرا نمبر بھیج دیا۔ جی بالکل جناب، تہاڈا نمبر ساڈے تک پہنچ گیا۔ جی جناب، اللہ پاک کا شکر ہے، آپ سناؤ۔ جناب۔ ہو گیا جی، ہو گیا شو، تہاڈے لئی ہنے میسج آ گیا۔ سنی بھگت، تہاڈے لئی میسج آ گیا جناب ہنے۔ تہاڈا بے پناہ شکریہ جناب۔ ایہہ جیہڑا، ہاں جی، نہیں، دوسرا سکھ۔ ایہو، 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 بالکل ایہو ہے۔ سنی بھگت، اتے ہائے لکھ کے بھیج دے۔ لو جی، سنی بھگت صاحب، تہاڈے لئی آ گیا جی میسج۔ یہ ضد بھی، ہاں جی، آپاں تھوڑا جیہا تہاڈے لئی توجہ دئیے۔ اوکے جی، اوکے۔ عباس بھٹی صاحب نے اک شعر لکھ کے بھیجیا ہے کہ یہ ضد ہے ہماری کہ چھین لیں سب سے تم کو۔ ہائے ہائے، یہ ضد ہے ہماری کہ چھین لیں سب سے تم کو، ہم اور زمانے سے کوئی تقاضا نہیں کرتے۔ اکثر گویا ہم رو لیتے ہیں، لیکن شہر کی گلیوں میں تماشا نہیں کرتے، لیکن شہر کی گلیوں میں۔ بھائی واہ، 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 واہ۔ عباس بھٹی صاحب دوبارہ، یہ ضد ہے ہماری کہ چھین لیں سب سے تم کو، ہم اور زمانے سے کوئی تقاضا نہیں کرتے۔ اکثر گویا ہم رو لیتے ہیں، لیکن شہر کی گلیوں میں تماشا نہیں کرتے۔ ہم بھی ٹھیک ہے، ثقلین بھائی نوں جواب دے رہے نیں جناب پریتم کمبوج۔ واہ جی واہ۔ اپنی دوواں تصویر۔ جناب، تصویر تہانوں اوہناں نے سینڈ کر دتی ہے، ساڈی دوواں دی جیہڑی اکٹھی تصویر ہے۔ سنی بھگت صاحب، تہاڈے لئی تصویر آ گئی ہونی۔ اور کیا ہیرو لگ رہا ہے۔ جناب، مڑ ہن تیرے پچھے بس حافظ آہندا برے پئے لگدے ہو، توں آہنا ہیرو۔ ہن شعر تے پورا کریے ذرا۔ حافظ صاحب، بابے بلھے شاہ سرکار کی آہندے ہن؟ جی جی۔ اس آکھیا، مسجد ڈھا دے، مندر ڈھا دے، جو کجھ ڈھہیندا ای ڈھا دے بندیا، ہک کسے دا دل نہ ڈھاویں، رب دلاں چ رہندا۔ توں ایویں دل ساڈے تروڑی رکھنا، مرضی ہے تیری۔ جی، ارے تو بھائی سینڈ ہے۔ ہاں۔ ادھر ہوتے تو شادی کر لیتا۔ کی آکھیا؟ شاید کر لیتا۔ پتہ نہیں کی آکھی جاندے نیں بھائی۔ ارے تو بھائی سندر ہے۔ تہاڈا نام ہے؟ اچھا جناب، میں ہڈوں آپاں خاموش ہی ہو گیا سی، آپاں آرے لا۔ جی سومرو بھائی، سومرو بھائی، کیا حال چال؟ ایدھر آؤ نا تھوڑا جیہا سدھا ہو کے دسو۔ بالکل ٹھیک ٹھاک، شکر مالک دا، فرسٹ کلاس۔ ثقلین بھائی نیں، سیالکوٹ توں نیں۔ پرویز جی تو سندر ہیں۔ جناب، بالکل پرویز خوبصورت بندہ ہے جناب، پرویز جیہڑا نا۔ بھائی، ایہہ وڈا ہے، رنگ ہی سانوں چڑھے۔ پرویز سندر بندہ جناب، پرویز پرستان دا جناب مالک ہے۔ اچھا جناب، بالکل ٹھیک ہے جی۔ بھائی ثقلین جی، کاروبار۔ سنی کہہ رہا ہے کہ پرویز بھائی جتنے سندر ہیں، اگر لڑکی ہوتی تو شادی کر لیتا۔ ہاں۔ ہائے، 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 ہائے۔ ایویں گل ہے جی، ایویں گل، ایویں گل۔ پرویز سومرو زندہ باد۔ انکل بھائی، آپ ایک کمنٹ کیا تھا، آپ کی براڈ رک رک کے چل رہی ہے۔ جناب، میری براڈ رک رک کے کیوں چل، رک رک کے چل رہی؟ نہیں، صحیح چلن ڈئی۔ جناب، مڑ کوئی آہدا ویکھو جے براڈ صحیح چل رہی جے۔ تے تہاڈا کمنٹ میں شامل کر لیا عباس بھٹی صاحب۔ ہن تہاڈا جیہڑا شعر تساں بھیجیا ہے نا، شعر بڑا قیمتی آ تے میں اوہنوں بالکل وی گوگل کر بیٹھے۔ اوہنوں میں جناب نہیں چھڈیا بھئی اوہ میرے کولوں ضائع نہ ہو جاوے۔ تہاڈے شعر ساڈے دل دی تختی اتے لکھے جا رہے نیں۔ پرویز سومرو صاحب، سناؤ نا، کی آکھے؟ ڈھا دے مسجد، ڈھا دے مندر، جو جو کچھ ڈھہندا ای ڈھا دے بندیا، ہک کسے دا دل نہ ڈھاویں، رب دلاں چ رہندا۔ ایہہ ہن کیویں رلیا؟ ایہہ تہانوں پتہ۔ مسجد ڈھا دے، مندر ڈھا دے، ڈھا دے جو کجھ ڈھہندا۔ ہاں، ایہہ آکھنا، اک مڑ دوبارہ پڑھنا۔ اچھا۔ مسجد ڈھا دے، مندر ڈھا دے، ڈھا دے جو کجھ ڈھہندا، پر اک بندے دا دل نہ ڈھاویں، رب دلاں وچ رہندا۔ واہ جی واہ، واہ واہ۔ ہمارے پاس تو بالکل ٹھیک چل رہی ہے۔ انکل بھائی، آپ کے ایک کمنٹ کے تو میں جی عباس بھٹی صاحب تہاڈا کمنٹ شامل کیتا، تہاڈے لئی فیر کوئی پرابلم ہونا، ساڈے کول براڈ صحیح چل رہی ہے، فیاض عطاری صاحب اس گل دے گواہ نیں۔ بالکل، ایہہ چیک کر رہے ہیں۔ بالکل صحیح چل رہی ہے۔ پریتم کمبوج وی جناب اس گل دے گواہ نیں۔ پریتم کمبوج جی، سنی بھگت دا میرے خیال کوئی میسج آیا نہیں؟ اوہدا میسج آوے تے مینوں فوری دسنا ای۔ جناب پرویز بھائی کی شاعری۔ اچھا، پرویز بھائی تھوڑا تہاڈے اوہ آہندے ہور سناؤ سر۔ نہیں، آج تو رک رک کر نہیں چل رہی، آج سروس ٹھیک ہے۔ ثقلین بھائی سیالکوٹی جناب سانوں آکھ رہے نیں کہ اج تو بالکل صحیح چل رہی۔ ویری گڈ جی، ویری گڈ۔ پریتم جی، سنو، شاعری سنو بابا بلھے شاہ دی، بابا بلھے شاہ دے۔ فی الحال تے اک یاد آیا۔ یار، آئے وے دا۔ یار، او نہ شرما یار۔ تس درندے تے کتا ہور گل۔ او نہیں، نہیں یار، نہیں۔ کیونکہ مہینہ میں باہر گڈی چلا رہی ہوندی ہے تے تہاڈے کول۔ میری گل، ہن تیرا شعر ہویا تھوڑا جیہا اپر، میں سدھا کر کے دتا ہے نا۔ ہاں جی۔ کہ ڈھا دے مسجد، ڈھا دے مندر، ڈھا دے جو کجھ ڈھہندا، اک بندے دا دل نہ ڈھاویں، رب دلاں وچ رہندا۔ ہاں جی۔ آکھیا نہیں؟ تے تسی جناب نا تھوڑا اک شعر سناؤ نا۔ کوئی یاد ہوندا سنا دیواں فی الحال تو۔ نہیں، ہم نے نہیں سنی پرویز بھائی کی شاعری، مہربانی پرویز بھائی۔ اچھا جناب، پرویز بھائی سناؤ نا۔ اس آکھیا مسجد ڈھا دے، مندر ڈھا دے، جو کجھ نہیں، ڈھا دے جو کجھ ڈھہندا۔ اچھا، ڈھا دے جو کجھ ڈھہندا۔ ایویں گل۔ اک کسے دا دل نہ ڈھاویں، رب دلاں چ رہندا۔ ہن ہویا شعر سدھا۔ اوہدی وجہ ہے کہ الفاظاں پٹھے سدھے کیوں ہو جاندے؟ میں تاں گڈی چلانی ہوندی۔ نہیں، اوہ تے گل ٹھیک ہے۔ اک دن تہاڈے کول آنا ہوندا، اک دن ادھر۔ خدا نخواستہ شاعر ہوندا تے اوہ شعر ایہہ سن لیندا جیویں توں پڑھیا۔ اوہ بہت سوٹا لگ لگ گیا تے میں چک وی باہر تے پاوے۔ ہمیں پتہ ہی نہیں چلتا کہ شعر کہاں سے شروع ہوا اور کہاں ختم۔ ہن پتہ لگ گیا تہانوں جی، ہن آکھدے پئے پتہ لگ گیا۔ جناب، سوہنا پرویز جی، ہائے ہائے ہائے، اج پرویز دی بڑی تعریف ہو رہی ہے۔ پریتم کمبوج آکھدے پئے۔ پرویز، شکریہ۔ ویری گڈ جی، ویری گڈ، ویری گڈ۔ جدوں پرویز آندا ہے نا جناب براڈ تے، اس براڈ دے رنگ ہی کچھ ہور ہوندے نیں۔ کیوں جی؟ ہاں جی، لیکن ایہہ نہیں پتہ شعر کیندا، لیکن ذہن وچ آ گیا۔ ہاں جی، جی، جی۔ اس آکھیا، اسی ماڑے دل دے لوگ آں۔ اچھا۔ ساڈا دل نہ یار دکھایا کر۔ واہ۔ اسی ماڑے دل دے لوگ آں، ساڈا دل نہ یار دکھایا دکھایا کر۔ تینوں کنی واری آکھیا اے، سانوں ول ول نہ ازمایا کر۔ ایویں گل۔ او تیری یاد دے وچ اسی مر جاساں، سانوں اتنا یاد نہ آیا کر۔ ہوئے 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 ہوئے۔ یہ گوگل کی وجہ سے ایسے لکھا گیا۔ اوہ لکھدا پیا نا دوسرا اپنا، ثقلین بھائی سیالکوٹ توں نیں۔ اور بڑے اچھے انسان نیں، میری واٹس ایپ تے گل بات اوہناں نال ہوئی ہے اور اوہناں نے دعوت دتی۔ سیالکوٹ کیہڑی جگہ تے؟ سیالکوٹ تاں میں دو تن جگہ تے، پہلاں تے کیہڑا لاری اڈا ہے نا، اوہدے نال اک کاٹن فیکٹری، اوتھے اکثر میں جاندا رہیا۔ نہیں، نہیں، منڈی جیہڑی منڈی۔ ایہہ سیالکوٹ دی؟ سبز منڈی۔ نہیں، لاری اڈے دا پتہ ہے۔ تے اوہدے نال اک کاٹن فیکٹری روڈ تے۔ یار، اوہ لبھ لیساں جدوں آپاں گئے۔ کوئی مسئلہ۔ آپاں ایدوں پچھے جانا ہے، گڈی نوں ٹاکی شاکی مار کے رکھ، ہاں؟ ٹاکی وجی انشاءاللہ، اللہ دے خیر نال۔ ایدوں بعد آپاں کہنا ثقلین بھائی نوں نال لے کے، اوتھے حضرت علامہ اقبال دا گھر ہے۔ سیالکوٹ۔ سیالکوٹ۔ بہترین، لاہور توں چڑھنا۔ ہن تاں موٹر وے توڑ سیالکوٹ لاری اڈے دے وچ جا اترن ڈئی۔ اچھا۔ ہاں جی، نویں بنی ہوئی ہے۔ جناب، بس پرویز بھائی کا گوگل میپ شروع۔ اچھا جناب، پرویز بھائی خود ہی گوگل میپ نیں۔ پریتم کمبوج آکھدے پئے، واہ جی واہ، پرویز سومرو صاحب، تہاڈے شعر دا، شعر دوبارہ سناؤ۔ آکھ رہے نیں۔ دوبارہ؟ جی، جی۔ اسی ماڑے دل دے لوگ آں۔ ایویں گل۔ ساڈا دل نہ یار دکھایا کر۔ اسی ماڑے دل دے لوگ آں، ساڈا دل نہ یار دکھایا کر۔ تینوں کنی واری آکھیا اے، سانوں ول ول نہ آزمایا کر، تیری یاد دے وچ میں مر ویساں، سانوں اتنا یاد نہ آیا کر۔ جی جی، سوٹ پراں کر کے لاؤ۔ اچھا جناب، عباس بھٹی صاحب آ گئے نیں۔ اچھا۔ آکھدے پئے نیں، ہر روز امتحان سے میں، عباس بھٹی صاحب نے فرمایا ہے اور قلم بند کیتا ہے کہ ہر روز امتحان سے گزر تو میں گیا، ہر روز امتحان سے گزارا تو میں گیا، تمہارا تو کچھ نہیں گیا، اگر مارا تو میں گیا۔ ہر روز امتحان سے گزارا تو میں گیا، تمہارا تو کچھ نہیں گیا، مارا تو میں گیا۔ تیری شکست اصل میں میری شکست ہے، ہارا تو تو نہیں، ہارا تو میں گیا۔ واہ۔ ایویں، واہ جی واہ، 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 واہ۔ جیویں وی اوہ پٹھا سدھا پڑھی جائے، میں پڑھ چھڈیا جناب۔ پریتم کے ساتھ جانا ہے۔ پریتم نوں نال، اسی تہاڈے انتظار وچ، جدوں تسی آؤ گے تے جناب فیر آپاں اکٹھے چلاں۔ گڈی ہے، کھلی گڈی۔ کھلی گڈی، گڈی دا کوئی مسئلہ نہیں۔ جی، سیالکوٹ۔ جی، سیالکوٹ لاری اڈے بھی ہمارے نزدیک ہے۔ بالکل، اوہدے نال اک کاٹن فیکٹری وی باہر نکلی ہے، تاں اودھروں آئیے تے کھبی سائیڈ تے، ادھروں جائیے تے سجی سائیڈ تے۔ ڈبل سڑکاں تے پتہ ہے۔ با ادب، با ملاحظہ، ہوشیار، پرویز سومرا، پرستان دا شہنشاہ۔ ہائے ہائے۔ ہمارا سیالکوٹ لاری اڈے سے پہلے ہی گاؤں ہے۔ لاری اڈے، اچھا۔ محمد علی بھائی، شعر تو بہت لطف والا تھا، لیکن کیا کروں کہ شعر تو آپ کے منہ میں لگ گیا۔ میں دوبارہ پڑھنا جناب۔ زبان کسے ہور دا لکھیا، ہور زبان وچ۔ اچھا، اچھا۔ جناب، ہر روز امتحان سے گزارا تو میں گیا، ہر روز امتحان سے گزارا تو میں گیا، تمہارا تو کچھ نہیں گیا، مارا تو میں گیا۔ تمہارا تو کچھ نہیں گیا، مارا تو میں گیا۔ جناب، بے حد شکریہ تہاڈا۔ محمد علی بھائی، شعر تو بالکل لطف آیا، نکا جیہا۔ اس آکھیا ہے کہ نا، اپنے ویراں واسطے کیہڑے کہندے نیں جی اسی دیوار کر لینے آں دل، جی اسی دور رہنے آں۔ کوئی کسے توں دور نہیں ہوندا۔ ایویں گل۔ انسان، میں اس چیز، اللہ گواہ ہے، میں اپنی اگواہی نہیں دے رہیا۔ میں ضرور دور رہنا، لیکن میری یاد اور میری سوچ ہمیشہ بھائی محمد علی دے نال رہندی ہے۔ جو مینوں پتہ لگدا رہندا ہے، ایہہ دلاں نوں راہ ہوندے نیں۔ ہن تسی راتی کس ٹائم کال کیتی تقریباً؟ تقریباً 11 توں اتے ٹائم آ۔ میں فل ستا پیا، لیکن جدوں نمبر آیا نا، میں کہیا بھائی دی کال ہوئی سکدا، پتہ کراں۔ ہاں۔ ہر روز امتحان سے گزارا تو میں گیا، تمہارا تو کچھ نہیں گیا، مگر مارا تو میں گیا۔ تیری شکست اصل میں میری شکست ہے، اگر میں ہارا تو تو گیا۔ ہائے، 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 ہائے۔ اگر میں ہارا تو تو گیا۔ ہوئے، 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 ہوئے۔ ہر روز امتحان سے گزارا تو میں گیا، تمہارا تو کچھ نہیں گیا، مارا تو میں گیا۔ تیری شکست اصل میں میری شکست ہے، اگر میں ہارا تو تو گیا۔ کیا بول رہے تھے آپ لاری اڈے کے متعلق دوبارہ؟ لاری اڈے دے کول نا اک ڈبل سڑک ہیگی اے، اودھروں آئیے نا باہروں گوجرانوالے روڈ توں اندر نوں، لیکن ہن تے بتھیرے دن ہو گئے نیں گیاں نوں۔ اودھروں آئیے تے کھبی سائیڈ تے فیکٹری، کاٹن فیکٹری، سلیٹی کلر دا اوندا گیٹ اے، تے لاری اڈے توں باہر نوں نکلیے تے سجی سائیڈ آندی اے تے گوجرانوالے سائیڈ توں آئیے تے کھبی سائیڈ تے آندی، اوتھے اکثر آندا رہیا۔ سمبڑیال روڈ تے پھریا ہویا، پر وزیر آباد روڈ تے جاندا رہیا اکثر۔ سمبڑیال۔ ہاں، سمبڑیال روڈ تے۔ بھوپال، سمبڑیال۔ ہاں جی، اوہ کیہڑے پر کم ہو رہے سڑکاں توں، اکثر مشینری لے تے جاندا رہیا میں۔ اچھا۔ ہاں۔ توں یار بڑا پھریا۔ اودھر پسرور کیہڑا ہیگا اے اودھر، تے اس توں بعد ایہہ کیہڑا ہیگا اے اکرم راہی، ایہہ وی اس سائیڈ دا ہی اے۔ کیہڑا اکرم راہی؟ آہ کیہڑے گانے گاندا۔ کیا بول رہے تھے آپ؟ اچھا جناب، انہاں نے تہانوں دس دتا۔ ثقلین بھائی، بے حد شکریہ تہاڈا۔ اور عشق دا وڈا، اچھا، شعر سناویں نا اک بابا بلھے شاہ دا۔ بابا بلھے شاہ دا اک دوہا ہے دنیا دا۔ اس آکھیا، نور کو بے نور کر دیتا ہے۔ واہ۔ نور کو بے نور کر دیتا ہے، زخم کو ناسور بنا دیتا ہے۔ ایویں گل۔ کون کہتا ہے اپنوں سے جدا ہو، لیکن وقت مجبور کر دیتا ہے۔ ایویں دی ایویں گل۔ انسان کتھے دا کتھے ٹر جاندا۔ عباس بھٹی نے شعر بھیج دتا ہے بالآخر، تے شعر سنو۔ اگر اس عید پہ کسی نے میرے ساتھ میچنگ کرنی ہے تو بیک ڈریس میرے لیے بھی آپ جیسا بنوا کے بھیج دینا۔ اچھا جی۔ ٹھیک ہے جناب، اساں میچنگ کرنی ہے اور کچھا بنین ہونا ای، اسی بھیج دیاں گے۔ نہیں، اوہ چوتھا نہیں والے بندے کتھے؟ واہ جی واہ، واہ جی واہ، پریتم کمبوج، کیا بات ہے جناب، بے حد شکریہ تہاڈا پریتم جی۔ پریتم جی، سنی بھگت کتھے چلا گیا؟ ہٹ کے لوٹ کے نہیں کلیم آیا۔ کہیں تکرار ہو گئی ہوگی۔ اور اوہناں ویکھ کے میسج آیا کوئی؟ اچھا جناب۔ میں اپنے میسج رپلائی ہو گیا نا، لیکن اوہناں دا نہیں۔ اے جناب، بے حد شکریہ تہاڈا۔ رانا صفدر وی لاگ۔ رانا صفدر صاحب، ویلکم ہو گیا تہاڈا، جی آیاں نوں، خوش آمدید آکھنے۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ شعر اسی پڑھدے پئے اور شعر دا ذائقہ لوو۔ تے محترمہ صغریٰ بتول صاحبہ عرب دی سرزمین توں تشریف فرما ہو گئیاں نیں۔ تھوڑی دیر پہلے اسی تہانوں یاد کر رہے سی۔ محترمہ صغریٰ بتول صاحبہ فرما رہی نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائی خیریت سے ہیں؟ اللہ پاک آپ کو سلامت رکھے، آمین۔ سب دیکھنے والے بہن بھائیوں کو میری طرف سے السلام علیکم۔ سومرو بھائی، آپ کیسے ہو؟ خیریت سے ہو؟ لو جناب۔ جی، بالکل ٹھیک ٹھاک۔ اپنی پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ عرب توں تہانوں سلام بھیج رہیاں نیں۔ وعلیکم السلام۔ پاک سرزمین توں۔ وعلیکم السلام، میری بہن کیسی ہے؟ ٹھیک ہے، خیریت دے نال ہو؟ جی، جی۔ اسی بالکل ٹھیک ہے، شکر مالک the, first class. جی، محترمہ صغریٰ بتول صاحبہ، جی بالکل جانتا ہوں، میں جانتا ہوں۔ ثقلین صاحب آکھدے پئے نیں جیہڑی تسی گل کیتی ہے اوہ سیالکوٹ دے بارے چ۔ جی ہیلو جی، شاعری بھیجوں؟ جی شاعری بھیج دیو تسی، شاعری بھیج دیو جناب، اسی تہاڈی انتظار کردے پئے ہاں۔ رانا صفدر صاحب فرما رہے نیں کہ رانا شفقت، رانا شفیق ہے۔ ساڈی انگلش کمزور ہے۔ ساڈی انگلش کمزور ہے جناب، تسی معذرت چاہنے اگر کوئی۔ رانا شفیق صاحب فرما رہے نیں، شفیق راجپوت، اللہ، فیصل آباد توں نیں ساڈے نال۔ جی آیاں نوں جناب، تہانوں اسی خوش آمدید آکھنے آں۔ صحیح پڑھا کرو۔ جناب، میں صحیح پڑھ لیا جناب، ساڈی انگلش تے ذرا کمزور ہے، اس واسطے ایہہ کر کے ساڈا، اسی دوویں بندے بالکل جناب۔ محمد علی بھائی، مجھے کال آ رہی ہے، میں کال سن رہا ہوں، سوری بھائی۔ بالکل جی، تسی کال سنو جناب۔ عباس بھٹی صاحب عمان توں نیں ساڈے نال، تہاڈا بے پناہ شکریہ۔ جناب پریتم کمبوج انڈیا توں نیں ساڈے نال، آکھدے پئے نیں کہ ہیلو سسٹر جی، کیسے ہو؟ محترمہ صغریٰ بتول صاحبہ، میری پیاری بہن، اوہناں نوں اوہ سلام پیش کر رہے نیں۔ جناب ثقلین صاحب سیالکوٹ دے نال جنہاں دا تعلق ہے، آکھدے پئے نیں، اوپر بھائی بھی تو آپ نے حضرت امام الحق دربار بھی دیکھا ہوگا۔ نہیں ویکھیا جی انہاں نے۔ الحمدللہ بھائی صاحب، میں ٹھیک ہوں، آپ سنائیں، آپ کیسے ہیں؟ خیریت سے ہیں؟ کافی دنوں بعد آپ نظر آئے ہیں، آج کل کہاں مصروف ہیں؟ ایدھر مائیک دے نیڑے کر۔ اے رانا۔ اچھا جناب، مسکرا رہے نیں جناب رانا شفیق صاحب، تہاڈا بے پناہ شکریہ جناب، تہاڈا مسکرانا بندا ہے ساڈے تے، ساڈی تعلیم وی اتنی کو ہے نا۔ شاعری فی الحال تسی سنو جناب، دوبارہ لاؤ نا۔ سنی بھگت صاحب انڈیا توں سانوں اوہناں نے شاعری بھیجی ہے، اوہ اسی تہاڈے نال سانجھی کردے ہاں تے تسی لطف اندوز ہو جاؤ گے بالکل۔ ایہہ بھیج دی اوہناں نے جناب، اسی دوبارہ اوہنوں اک واری سن رہے ہاں، دوبارہ چلاویں۔ ساڈا جیہڑے دو چار شعر آن وچ رہ گئے، اوہ اسی تہانوں جناب پہلے سنا لئیے، فیر سنی بھگت دی اسی شاعری بھیجنے آں۔ جناب سنی بھگت انڈیا توں نیں اور بڑے اچھے بندے نیں جناب۔ اے اللہ میری، اپنی ماں کے بیٹے۔ میں ایہہ شامل کرنا، اک منٹ جی ٹھہر جاؤ، آپاں دو تن میسج شامل کر لئیے۔ الحمدللہ بھائی ٹھیک ٹھاک ہوں، آپ خیریت سے ہیں؟ آپ گھر والے سب ٹھیک؟ بالکل جی محترمہ صغریٰ بتول صاحبہ، گھر والے بالکل ٹھیک ٹھاک نیں۔ دل دریا سمندروں ڈونگھے، کون دلاں دیاں جانے۔ واہ۔ وچے جھگڑے، وچے جھیڑے، وچے ونجھ مہانے۔ اور 14 طبق دلے دے اندر تمبو وانگوں تانے۔ کوئی نہ ملیا محرم دل دا جیہڑا رمز پہچانے۔ کوئی نہ ملیا محرم دل دا۔ اور ماں دے حوالے نال سنی بھگت نے سانوں شاعری بھیجی ہے، اوہ وائس جو آئی ہے تے وائس تے سناؤ۔ جناب، اوہ اسی شامل کرنا چاہ رہے ہاں، اللہ کرے سانوں یاد ہو جاوے۔ واہ جی واہ، کمالاں کمالاں جناب، تسی کمال ہو اور تسی لازوال ہو۔ جتنے کہ احباب میری براڈ تشریف لے کے آئے جناب، تہاڈے ساریاں دا بے حد شکریہ ہے۔ اور اچھا، میں مڑ پڑھنا جناب۔ رانا شفیق صاحب فرما رہے نیں کہ آپ کہاں سے ہو، کس سٹی سے ہو جی؟ اسی جناب ساہیوال منٹ گمری، اوہدے نال ڈویژن ساہیوال منٹ گمری، اوہدے نال اک چھوٹا جیہا پنڈ ہے، اسی اس پنڈ دے رہائشی ہاں۔ اور اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہ اردو سپیکنگ ہے، اوہ مونیٹائز چینل ہے۔ ایہہ پنجابی وسیب چینل، اس تے اسی پنجابی شاعری، پنجابی گلاں باتاں تے پنجابی وی لاگ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہونے ہاں۔ تسی فیصل آباد کیہڑی جگہ توں، تسی وی ضرور دس دینا۔ واہ جی واہ، کیا بات ہے، بہت اچھی، بہت خوب۔ جناب چندری، ودھی عمر مینوں، ایہہ سنی بھگت آکھدے پئے نیں کہ ماں دے ناں آکھدے، ودھی عمر مینوں سون نہیں دیندی، میری ماں مینوں رون نہیں دیندی۔ جی بالکل۔ ایویں آ نا جی۔ میری ماں، ایہنوں لکھ لا، میں تاں نا لکھ کے فیر پڑھنے آں، فیر مزے نال پڑھاں گے۔ جناب، کیسی لگی جناب؟ کیا بات ہے جناب، تسی، اپنا سنی بھگت صاحب، واقعی تسی اک مہان آدمی ہو اور بڑی اچھی لگی جناب، ماں دے حوالے نال تسی شاعری بھیجی۔ جی سنی بھائی بھگت، سنی بھگت تہانوں سلام پیش کر رہے نیں جناب محمد ثقلین سیالکوٹ توں۔ جی ٹی والا فیصل آباد جی۔ G T S. نہیں، نہیں، گٹ والا۔ گٹ والا، گٹ والا کھرڑیاں دے کول۔ کھرڑیاں، بالکل، گٹ والا۔ پلازہ۔ ٹول پلازہ گٹ والا۔ کھرڑیاں والے تے فیصل آباد داخل ہوئیے۔ ٹول پلازہ گٹ والی نہر ہوندی ہے۔ جی۔ اوتھے جٹ وی ہیگے نیں اڈے والے۔ ہاسپٹل نے، بالکل، بالکل ٹھیک۔ جی، بے حد شکریہ تہاڈا رانا صاحب، تسی ساڈی براڈ تے آ، ساڈے کول کوئی اگر غلطی گستاخی ہو جاوے تاں اسی ان پڑھ جیہے بندے اس واسطے، لیکن ہو نہیں سکدی۔ دس شعر سنو دو چار۔ جی، سناؤ۔ تے لطف لوو کہ عشق دا وڈا ہٹھ لگدا اے۔ واہ۔ یس برو۔ عشق دا وڈا ہٹھ لگدا اے، مے نال بھریا مٹ لگدا اے۔ مٹ لگدا اے، تے بے ذوقے دے ذوق دا مینوں بہتا ای ڈھلا نٹ لگدا اے۔ بے ذوقے دے ذوق دا مینوں بہتا ای ڈھلا نٹ لگدا اے۔ اور کیہڑا کھا کے شکوے کردا، اوہ وی چوڑ چپٹ لگدا اے۔ جیہڑا کھا کے شکوے کردا، اوہ وی چوڑ چپٹ لگدا اے۔ سورج لکھ پیا لشکاں مارے، میرے نبی توں گھٹ لگدا اے۔ میرے نبی توں گھٹ لگدا اے۔ اور جیہدے ولے ویکھے سوہنا، اوہ آ قدماں وچ ٹھک لگدا۔ ٹھک لگدا اے۔ تے بندے حق وچ شک لبھدے نیں، شک وی مردیاں تک لبھدے نیں۔ پہلوں آپ وڈا بندے نیں، مڑ بوتھے تے نک لبھدے نیں۔ پہلوں آپ وڈا بندے نیں، مڑ بوتھے تے نک لبھدے نیں۔ جناب، بے حد شکریہ تہاڈا۔ شاعری ہو گئی جی، بھگت صاحب دی جیہڑی شاعری ہے، اوہ اسی کاغذ تے لکھ کے جناب، ویری نائس۔ رانا صاحب، مزید وی سنو، ساڈے کول کافی ساری شاعری، اک ابیات تہانوں سنائینے، ابیات سنو، واہ واہ۔ سنی صاحب، تہاڈا بے حد شکریہ۔ چار بھراواں دے وچ گل مکا لیندا۔ واہ۔ ماڑی قسمت والا تھانے جا وڑیا۔ تھانے جا۔ ماڑی قسمت والا تھانے جا وڑیا۔ ایہہ جناب ابیات، ایہہ تسی پنجابی دے اقوال زریں ایہنوں آکھ سکدے ہو۔ ایسے کر کے اوہنوں پلتی نہیں آؤندی، سوچاں دی سولی تے ٹنگیا رہندا اے۔ واہ۔ سوچاں دی سولی تے ٹنگیا رہندا اے۔ اور میں چونہہ مصرع وی اک شامل کر دیواں۔ چار مصرع تسی سنو گے تے انشاءاللہ تعالیٰ تسی لطف اندوز ہو جاؤ گے، اور چار مصرعے تے تسی مکمل غور وی رکھنا اے۔ جیہڑے چونہہ مصرعے ہوندے نیں، ایہہ اوہدے وچ پورا ہے تاں ساری شاعری چ لاجک ہوندا۔ پریتم کمبوج، کر بیٹھا ساں جیہی لاپرواہی وی میں آپے، اوہ ویچ لئی سی ساری کچی واہی وی میں آپے۔ ڈردا بیٹھا اودوں خبرے کی ہوسی کی بنسی، اپنے بارے دتی جدوں گواہی وی میں آپے، اپنے بارے دتی جدوں گواہی وی میں آپے۔ اور ایہہ شعر مینوں بڑا چنگا لگا اے۔ اور ایہہ تسی شعر سنو گے تے جناب اپنے بچیاں نوں وی سنانا۔ تھوڑا جیہا آواز مٹھی رکھیا جناب۔ جیکر انھے ہتھیں آئے خنجر تاں کی بنسی؟ واہ۔ سوچن والے ذہن جے ہوئے بنجر تاں کی بنسی؟ اک پاسے تاں ہو سکدا اے پورا کنجر ٹولا، دوجے پاسے جے ہوئے کھڑکنجر تاں کی بنسی؟ کی بنسی؟ دوجے پاسے جے ہوئے، اور جیہڑا میں شعر سناؤں تاں تہانوں آکھ رہیا نا کہ ایہہ اپنے بچیاں نوں سنانا، اوہ ایہہ شعر اے جناب۔ تے ایہہ تسی اپنے بچیاں نوں ضرور اک واری تسی ضرور دسنا کہ لبھے کوئی سہارا بھاویں ایہنوں بھوگے آپے، بھوگنے ای پیندے نیں اپنے لیکھاں دے اکڑاپے۔ اور اڈن جوگے ہو گئے بچے، اڈ گئے وارو واری، آہلنیاں وچ کلھے رہ گئے کھمب ترٹے ماپے۔ آہلنیاں وچ کلھے رہ گئے کھمب ترٹے ماپے۔ ایہہ جناب آکھدے پئے نیں، رانا صاحب فرما رہے نیں کہ ساہیوال کون سی ولاگ ہے آپ کا، کون سا ولیج ہے آپ ساڈا؟ جی، ساہیوال دے نال یوسف والا اڈا، اک چھوٹا جیہا اڈا۔ لاہور روڈ تے۔ لاہور روڈ دے اتے۔ لاہور روڈ تے جناب ساہیوال توں 6 کلومیٹر پچھے بیک تے ہے، جتھے کہ اوہ اپنا بجلی والے پلانٹ بنایا۔ ہاں جی، تے نواز شریف ہوراں سونا یوریا گودام۔ کیا بات ہے جناب، کیا سونا یوریا گودام نیں اوتھے سونا یوریا دی کھاد دے۔ ایہہ میری وی پڑھو۔ میں جناب، آؤ شاعری مینوں دو لکھ کے دے نے یار پرویز۔ باہواں ٹھنڈیاں چھاواں، باپ سراں دے تاج محمد۔ بالکل جناب، میں ایہہ وی شامل کر دینا واں۔ اور سنی بھگت دی جیہڑی شاعری آئی پئی اے، اوہ وی میں شامل کرنا چاہ رہیا۔ میری کیویں اللہ کرے اوہ زبان تے آ جاوے۔ سنی بھگت آپ اک خود شاعر نیں انڈیا دے، اور بڑے اچھے تے بڑے مہان انسان نیں، اور میں اوہناں دا کلام شامل کرنا، اک دو شعر میں مزید شامل کر کے فیر کرنا۔ مینوں جیہڑا فرمائش بھیجی اے جناب محمد ثقلین سیالکوٹ توں، میاں محمد بخش رحمت اللہ علیہ، اوہناں دے جناب شعر دی اوہناں نے فرمائش کیتی۔ میں، ہمارے کمنٹ شو نہیں ہو رہے آپ کو۔ فیاض عطاری صاحب، تہاڈے کمنٹ سانوں کیوں نہیں شو ہو رہے؟ تہاڈے کمنٹ تسی ذہن وچ سوچو وی تے سانوں شو ہو جاندے نیں۔ محمد ثقلین صاحب آکھدے پئے نیں، اگر میرے جس جس بھائی کے میں رک گیا۔ ہن پڑھنا رک گیا، ادھروں انگلش مک گئی، انگلش ادھروں مک گئی اے۔ کتنے کروں کر لو۔ جناب، واہ جی واہ، انکل بھائی شہزادے، شہزادہ، کیا بات ہے جناب، تسی سلامت رہو۔ ایہہ وی شعر اک سنو، اس شعر تے وی غور کریا کہ بھاویں ہس کے جیوے کوئی، بھاویں رو کے جیوے۔ واہ۔ جیہڑا ایتھے جینا چاہوے، انھا ہو کے جیوے۔ اور وستی وچ اعلان کرا دتا اے نمبرداراں، اگے توں ہر واسی پباں بھار کھلو کے جیوے۔ اگے توں ہر واسی پباں بھار کھلو کے جیوے۔ جناب، بے حد شکریہ تہاڈا، جتنے کہ احباب میری براڈ تے تشریف فرما او۔ میں سنی بھگت، اوہ چاہویں نا یار، اوہنوں مڑ توں مینوں دوبارہ سنا۔ ابل تاں ایتھے نوں مائیک تے سنا، سدھا ساواں۔ جناب۔ میں کروں؟ میں کروں نیڑے؟ نہیں، مائیک نیڑے ہے جی۔ آواز تاں کھول لیں۔ آواز کھول کے سی۔ ماشاءاللہ جی۔ شاعری میں اپنی ماں دے لئی لکھی سی کہ ودھدی عمر اوہدی سون نہیں دیندی۔ ودھدی عمر اوہدی سون نہیں دیندی۔ کہ اوہدی ودھدی عمر مینوں سون نہیں دیندی، ماں میری مینوں رون نہیں دیندی۔ میں لکھ ماڑا میرے نال ای کھڑی، میں لکھ ماڑا میرے نال ای کھڑی، ایہہ چندری بھیڑ چ کھون نہیں دیندی، چندری بھیڑ چ کھون نہیں دیندی۔ جناب، ایہہ شاعری میں اپنی ماں دے لئی لکھی سی۔ جناب سنی بھگت صاحب آکھدے پئے نیں کہ ودھدی عمر اوہدی سون نہیں دیندی۔ کہ اوہدی ودھدی عمر مینوں سون کہ اوہدی ودھدی عمر مینوں سون نہیں دیندی، ماں میری مینوں رون نہیں دیندی۔ میرے نال ای کھڑی، میں لکھ ماڑا میں لکھ ماڑا میرے نال ہے کھڑی۔ چندری بھیڑ چ کھون نہیں دیندی، چندری بھیڑ چ کھون چندری بھیڑ چ کھون نہیں دیندی۔ اسے طریقے۔ چلو، جیویں وی ہے، لیکن جناب، میں تاں کوشش کیتی، بہرحال لکھاں گا میں ایہنوں، لکھ کے رات والی براڈ یا کوئی میں ویڈیو بنا کے تہانوں سینڈ کر دیاں گا، تسی ایہنوں ایڈٹ کر لینا اور میں تہاڈا نام لے کے ویڈیو بنا دیاں گا، تہاڈی اسے شعر تے شعر میں ڈیلیٹ نہ ہون دیویں۔ یا جناب، میں اسے تے بنا کے تہاڈا عباس بھٹی صاحب کہندے، واہ جی واہ، کیا بات ہے، کیا بات ہے شجاع۔ میں جناب، ایہہ تسی دوبارہ وی اک واری ایویں سینڈ کر دینا۔ میں ایہنوں نا، ایہدی ویڈیو بنا کے تہانوں سینڈ کر دیاں گا، تہاڈا نام لے کے۔ سنی بھگت صاحب نے انڈیا توں، ایہہ اوہناں دی شاعری اے، اوہ جناب سانوں بھیج رہے نیں۔ دو چار اگر آکھو تے میں غزل اک پڑھاں۔ چپ دا شور، چپ دا شور دا عنوان اے جناب۔ احمد علی حاکم دے کوئی سنا دے، واہ دن ہو گئے نیں یار۔ احمد علی حاکم صاحب نوں؟ اچھا جناب۔ اوہ ایہہ نہ کہنا بھئی مینوں کوئی ناں ای کوئی نہیں لیندا۔ ہوئیاں انج خطاواں نیں، ودھیاں ہور سزاواں نیں۔ اور رخ جناب عباس بھٹی دے میں پہلے میسج شامل کراں، ایہہ مڑ شاعری توں ناراض ہو جاندا پھر۔ نہیں، نہیں، عباس ناراض نہیں ہوندا، حافظ ہو جاندا کدی کدی۔ جناب عباس بھٹی صاحب عمان توں نیں ساڈے نال اور کافی ساڈے نال شاعری وی بھیج رہے نیں، گلاں باتاں۔ محمد علی بھائی، میں نے واٹس ایپ میں آپ کو دو چیزیں بھیجیں، ایک نعت بھیجی اور احمد علی حاکم کی اور آپ نے سنی، اور دو آپ کو چھوٹے چھوٹے شعر بھیجے ہیں، ٹھیک ہے، آپ نے سنانے ہیں۔ بالکل جی، میں سناواں گا۔ آسانی کے لیے میں کہہ دیتا ہوں کہ میں نے کہا تھا کہ جن جن بھائیوں کے ماں باپ ہیں، ان کی خدمت کر لو۔ واہ جی واہ، بالکل جی، تہاڈا بڑا اچھا پیغام ہے۔ ماں باپ دے نا۔ اور ایڈی ڈونگھی چھاں نہیں لبھدی، سنی بھگت نے روح چھیڑ دتا۔ ایڈی ڈونگھی چھاں نہیں لبھدی تے دوجی واری تھاں نہیں لبھدی۔ ماں نہیں لبھدی۔ ماں نہیں لبھدی۔ اینے دکھ نیں میرے ویہڑے کہ پیر دھرن دی تھاں نہیں لبھدی۔ اور ماں راضی ہووے تے راضی ہے زہرا، وفا اوہدے بوہے تے دیندی ہے پہرا۔ جے ماں راضی ہووے تے راضی علی اے، وفادار ماں دا تاں کامل ولی اے۔ جے ماں راضی ہووے تے راضی رسول اے، دعا جیہڑی منگو یقیناً قبول اے۔ پر افسوس ماواں نہ مر جان شالا، ہے رس جاندا اس گھر توں گھر دا اجالا۔ اور ماں ایسی عبارت ہے، اسے جب بھی پڑھو گے، ہر لفظ کا عنوان دعا ہے کہ نہیں ہے۔ تو شاہِ دو عالم کا گدا ہے کہ نہیں ہے، فطرت میں تیری ذوقِ وفا ہے کہ نہیں ہے۔ اور کچھ سوچ کہ آتا ہے تیرا رزق کہاں سے، سرکار کی نسبت کا صلہ ہے کہ نہیں ہے۔ عمان توں جناب ساڈے نال آئے نیں احسان شوکت علی بھٹی صاحب آئے نیں، آکھدے پئے، السلام علیکم ثمرقندی صاحب۔ وعلیکم السلام۔ گوڈے توں گوڈا لاہ کے اوہنوں یار سلوٹ مارنا، سلوٹ۔ وعلیکم السلام۔ جناب، بے حد شکریہ جناب شوکت صاحب۔ رانا صاحب کی فرما رہے نیں؟ رانا صاحب، what's app number please. What's app number جناب تہانوں میرا مل جائے گا، چینل تے ہی ملے گا، یا کہ فیر ایتھے نا ہوندا انج ہے کہ یا تاں پرویز سومرو the what's app number میں تہانوں دے دینا، تے اس تے میں تہانوں فیر اپنا نمبر بھیج دیاں گا، اور یا فیر تسی چینل توں لوو گے۔ خیال ٹی وی یوٹیوب چینل ہے، اس توں علاوہ اپنا چینل ہے، مونیٹائز چینل ہے، اور اوہدے تے ارننگ الحمدللہ سٹارٹ ہے۔ اور ایہہ جیہڑا پنجابی وسیب ہے، ایہہ وی اپنا واچ ٹائم پورا کر رہیا۔ تے نمبر جناب تسی نوٹ کر لوو، نمبر 0300 0092۔ نہیں، نہیں، ایہہ پاکستان وچ فیصل آباد توں نیں رانا صاحب۔ 0306 9171 245۔ 245۔ ایہہ جناب واٹس ایپ ہے، اس تے تسی ہنے کر سکدے ہو۔ السلام علیکم ثمرقندی صاحب، خوش آمدید، بہت دنوں کے بعد نظر آئے۔ جی، بس کوئی مصروفیات ہیگی سی، کوئی کم دا زور ہے۔ فیاض عطاری صاحب فرما رہے نیں، واہ جی واہ۔ سلامت رہو فیاض صاحب، تہاڈے سارے رنگ چڑھے ہوئے نیں جناب۔ واہ جی واہ، ماشاءاللہ، بہت خوب۔ کیا کہنے جناب، سنی بھگت، سنی بھائی کی بات کی اوپر مجھے ایک بات یاد آئی ہے کہ ایک آدمی نے ایک آدمی سے پوچھا تھا کہ یار، ماما تو مل جاتی ہے لیکن بیگم نہیں ملتی۔ عباس بھٹی، تیری وکھری گل ہونی ہے۔ ہیلو۔ ہاں جی، ایہی نمبر ہے۔ السلام علیکم۔ ہاں جی، بالکل۔ جی جی، تسی شاعری تے بھیجو گے، لکھ کے بھیج دیو اردو وچ، اسی پڑھ کے جناب تہاڈی شامل کر دیں۔ جی رانا صاحب، ساڈی انگلش بہت کمزور جے، ساڈی انگلش ختم ہو جاندی ہوندی۔ نہیں، نہیں، پنجابی شاعری ہے، سرائیکی۔ ہاں، سرائیکی پنجابی تسی بھیجو گے نا، تے ویکھو اسی ہنے شامل کردے ہاں اور پورے بھار نال کراں گے، رانا صاحب۔ جی، مہربانی جناب۔ اچھا جناب، اج پرویز آیا تے رنگ لگ گئے نیں، ہیں؟ اچھا جی۔ رنگ تاں سجناں دے ہوندے۔ رنگ سجناں دے، سارے رنگ سجناں دے، بالکل ایویں گل۔ دوئے سجن نہ سمجھیا، سجن ویراں۔ السلام علیکم پرویز سومرو صاحب، کیا حال چال ہے؟ شوکت بھٹی صاحب جناب تہانوں مڑ پچھدے پئے نیں۔ جی بالکل ٹھیک ٹھاک، شکر مالک the, first class, دعاواں ویر دیاں۔ پریتم کمبوج، شکریہ جناب، واہ جی واہ، واہ، کمالاں، کمالاں جناب، بے حد شکریہ جناب تہاڈا۔ شوکت۔ شوکت بھائی کو سلیوٹ اور ہمیں سکا سکا سلام۔ اوئے ہوئے ہوئے ہوئے، سلیوٹ مارو جناب، پرستان جانا جے تاں۔ اچھا جناب، بھائی جان، آج کے سب سے بڑی خبر یہ ہے کہ حافظ ناصر صاحب براڈ کے اوپر ہیں۔ جناب، اس توں وی وڈی خبر ہے کہ حافظ نے مینوں فون کر کے آدا پورے پورا، آ ویکھیں یار، رکشہ الٹیا پیا۔ الٹ گیا؟ نہیں، الٹی جا بچ گیا۔ تے اگاں ہووے چا، اوہنوں سدھا چا کراویں آ کے، پچھاں ہٹیا۔ جتی پائے کنڈے پکڑے۔ اینوں ہویا کی اے؟ چڑھائی زیادہ ہے۔ وزن پچھے۔ کرو، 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 کرو۔ مگروں ہتھ پوا کے چوا چھڈو۔ سوری یار، او اصل طور تے رکشے والا جیہڑا نا، اوندا رکشہ الٹ گیا سامنے ایتھے۔ اوہدی اسی مدد کرن واسطے چلے گئے، اسی معذرت چاہنے آں۔ اچھا جناب۔ واہ جی واہ، کمال آ۔ فیاض صاحب، شوکت بھائی کو سلیوٹ اور ہمیں، بھائی جان، آج کے سب سے بڑی، جی، بالکل جی، میں پڑھ لیا میسج، تھوڑا شامل کر لیا۔ اور عباس بھٹی صاحب جناب عمان توں نے، یہ جو سنی بھائی نے بات کی ہے نا ماں والی، ایک دوست تھا، اپنے دوسرے دوست کو کہہ رہا تھا کہ محمد، اچھا جناب، ایہہ میں تھوڑا شامل کر رہیا۔ سنی بھگت صاحب آکھدے پئے نیں کہ چلو جی میں جاتا ہوں۔ سنی صاحب، تسی جے اگر جانا چاہ رہے ہو تو ساڈا کم ہے، تو تسی بالکل جناب۔ مبشر احمد، ہیلو جی مبشر صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آئے، سلامت رہو۔ میں واہ واہ نہیں، وہ ثقلین بھائی نے کی ہے۔ اچھا جناب، میں نے تو یہ کہا تھا کہ شوکت بھائی کو سلیوٹ اور ہمیں سکا سکا سلام۔ اچھا جناب، ہیلو جی، ٹھیک ہے، پریتم کمبوج، بے حد شکریہ تہاڈا۔ یہ کیا ہوا، ہو گیا بھائی جان؟ جی رکشہ باہر الٹ گیا سی، تو اوہنوں اسی سدھا کراون واسطے گئے۔ فیاض عطاری صاحب، کیا ہوا؟ رکشہ الٹ گیا جناب۔ جناب، واہ جی واہ۔ اچھا جناب، ایہہ بھیج دی ہے جی شاعری رانا صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ تہاڈا بے پناہ شکریہ جناب۔ مبشر احمد صاحب، کہاں سے ہو جی؟ ساہیوال، منٹگمری جناب، ساہیوال ساڈا سوہنا تے سنکھا شہر۔ رکشے کو کیا ہوا تھا؟ رکشہ الٹ گیا فیاض عطاری صاحب، رکشہ اوہ چڑھاون لگا نا، اگے ہے سی جتھے اوہ ساڈی گڈی کھلوتی سی نا، اوہدے اورلے پاسے، مطلب گڈی والی جگہ توں اگر لنگھدا تے فیر اوہنے لنگھ جانا سی، اودوں اورلے پاسوں لنگھیا، اتوں ٹبی سی، اوہ ٹبی دی وجہ توں فیر اوہ الٹ گیا۔ بہرحال بچ گیا، اوہدا سامان سمون بچ گیا، سانوں سدھا پدھرا کروا کے اوہ روڈ تے لوا دتا وے۔ تہاڈا بے پناہ شکریہ، جتنے کہ احباب میری براڈ تے رہے، تسی انتظار کردے رہے، انتظار دیاں جناب گھڑیاں ختم ہو گئیاں نیں۔ آ جاؤ جی پرویز سومرو صاحب جی۔ آ تاں نال دوائی دا وی علاج لا۔ اچھا، تھوڑا جیہا اوراں نوں ہو کے بہہ۔ جناب، اوہناں نے شاعری بھیج دتی اپنے لئی، میں پڑھ کے شامل کرنا۔ جناب رانا صاحب نے فیصل آباد توں، اور اوہ ہن کتھے آئی ہونی؟ واٹس ایپ تے ہی آئی ہونی، ہور کتے؟ میں جناب شامل کرنا جی، آئی پئی۔ اوہناں نے وائس میسج دتا۔ میرے اتھرو، کسے نہ پونجھے میرے اتھرو۔ آ سجنا پی لئیے دوویں، توں میرے میں تیرے اتھرو۔ واہ، واہ، واہ۔ دیاں جوگاں دل دے کھوہ تے جیوندے رہے۔ ساڈے اتھرو کسے دا کجھ نہ کھوہندے رہے۔ واہ، واہ۔ جنجاں دے نال ٹرنا سانوں راس نہیں سی۔ ساڈے موڈھے سدا جنازے ڈھوندے رہے۔ اوئے ہوئے۔ واہ واہ رانا صاحب، واہ واہ۔ اکھیاں جد وی کیرے اتھرو۔ اکھیاں جد وی کیرے اتھرو۔ کسے نہ پونجھے میرے اتھرو۔ کسے نہ پونجھے میرے اتھرو۔ آ سجنا پی لئیے دوویں۔ آ سجنا پی لئیے دوویں۔ میرے میں تیرے اتھرو۔ توں میرے میں تیرے اتھرو۔ غم دیاں جوگاں دل دے کھوہ تے جیوندے رہے۔ ساڈے اتھرو کسے دا کجھ نہ کھوہندے رہے۔ واہ، واہ، واہ۔ جنجاں دے نال ٹرنا سانوں راس نہیں سی۔ واہ۔ ساڈے موڈھے سدا جنازے ڈھوندے رہے۔ ہائے، ہائے، ہائے۔ رانا صاحب، کمالاں کر دتیاں تسی جناب۔ اسی تہاڈی شاعری جناب شامل کراں گے رات دی براڈ وچ وی، اور اسی اپنی زبان توں ایہنی زبانی کراں گے۔ انشاءاللہ تعالیٰ تسی بہت زیادہ لطف اندوز ہووو گے، اور بڑی اچھی شاعری سی تہاڈی۔ اسی کر کے سانوں انج بے بس، کی ملیا ای تینوں دس۔ کر کے سانوں انج بے بس، کی ملیا ای تینوں دس۔ اک واری تے سانوں ویکھ، اک واری تے ویکھ کے ہس۔ واہ۔ اک واری تے سانوں ویکھ، اک واری تے ویکھ کے ہس۔ ایتھے نہیں ہن جی لگدا، چل بندیا ہن ایتھوں نس۔ واہ۔ ایتھے نہیں ہن جی لگدا، چل بندیا ہن ایتھوں نس۔ اور جد نظراں توں گر جاوے، پہلے جیہی نہیں رہندی چس۔ واہ۔ جد نظراں توں گر جاوے، فیر نہیں۔ پہلے جیہی نہیں رہندی چس۔ اور جناب رانا صاحب نے میرے روح دا وی تھوڑا جیہا تار چھیڑے نیں، تے میں تھوڑی جیہی شاعری شامل کرنا چاہ رہیا۔ اور ماں دا دل پاک نہیں، مالی دا دل پاک نہیں جے، تاں پھلاں چوں مکیا رس۔ اج تے اپنا روپ وکھا، مک جاوے اکھیاں دی تس۔ اور کٹ لتا جو کٹنا سی، ہجر وچھوڑا بس بس۔ جناب، تھوڑی آواز دی مٹھی کر دے۔ جناب، بے حد شکریہ تہاڈا، جتنے کہ احباب میری براڈ تے، تہانوں اللہ پاک سلامت رکھے۔ شعر دو چار مزید سنو کہ ونجلی جوڑا، باندر بکرا ونجلی جوڑا، جوڑ تماشا ویکھے۔ واہ۔ باندر بکرا ونجلی جوڑا، جوڑ تماشا ویکھے۔ لوڑ تماشا کردی پئی اے، لوڑ تماشا ویکھے۔ لوڑ تماشا کردی پئی اے، لوڑ تماشا ویکھے۔ اور اوہنوں آکھو ونجلی دی آواز تے مست نہ ہووے، اوہنوں آکھو آ کے ساڈا توڑ تماشا ویکھے۔ اوہنوں آکھو آ کے ساڈا توڑ تماشا ویکھے۔ اور اس توں پہلاں آپاں دوویں راہ وکھرے کر لئیے، ایہہ نہ ہووے ساڈا اگلا موڑ تماشا ویکھے۔ ایہہ نہ ہووے ساڈا اگلا موڑ تماشا ویکھے۔ اے جناب، واہ جی واہ، جناب کمالاں۔ یہ شعر آپ نے رات کی براڈ میں پڑھا تھا۔ بالکل جناب، میں رات دی براڈ تے وی اوہ پڑھاں گا، رانا صاحب نے جیہڑا بھیجیا وی پڑھاں گا۔ واہ جی واہ، کیا بات ہے جناب، تہاڈی وی کیا بات ہے۔ جی ہاں، معذرت سی، میں تھوڑا سا کام کر لوں۔ جی، تسی بالکل کم کرو جناب، براڈ ضروری نہیں، تہاڈے کم ضروری نیں۔ بھائی جان، آج تو تماشا لگ گیا، تماشا گھر کے سامنے رش کا۔ بالکل جی، تماشا چھڑ پئی اے تکرار، تماشا لگے گا۔ مینوں لگدا یار تماشا لگے گا۔ اور گھر وچ ساڈی تاں کوئی سنن نوں راضی نہیں۔ لگدا ہے گھر توں باہر تماشا لگے گا، لگدا ہے گھر توں باہر تماشا لگے گا۔ اور تیرے ہتھوں روز تماشا بننے آں، ایہہ کوئی پہلی وار تماشا لگے گا؟ تیرے ہتھوں روز تماشا بننے آں، ایہہ کوئی پہلی وار تماشا لگے گا؟ جناب، بے حد شکریہ جتنے کہ احباب میری براڈ تے ہو۔ میرا خیال ہے ملک صاحب چلے گئے نیں۔ ملک صاحب، میں تہاڈا شعر سن کے تے جناب بڑا لطف اندوز ہویا۔ اگر تسی چلے وی گئے ہو تے بعد وچ تسی ویکھو گے، تہاڈا اسی شعر ریکارڈ کر کے اپنے جناب ایڈ لاواں گے ٹک ٹاک تے وی۔ اور پری، ایہہ کون تشریف لے کے آئے نیں؟ ہن مینوں پڑھنا نہیں۔ دروازہ بند کرے نا، جالی والا دروازہ بند کر، تھوڑی نظر پوے۔ ہڈو پری، حقیقت وچ پری آ گئی نیں۔ جناب، ساڈی وی براڈ تے پری، نام ہے پری۔ پری دیسی کہ پتہ نہیں کوئی اس طریقے دا لکھیا ہویا۔ تہانوں اسی جی آیاں نوں آکھنے آں، خیر مقدم کرنے آں، تسی ساڈی براڈ تے آئے۔ پری، واہ واہ۔ جناب، پری وی آ گئی جی، جی بسم اللہ جی، پری آ گئی ساڈے کول۔ اور پرستان توں پریاں تشریف لے کے آ گئیاں نیں۔ تہانوں کہیا سی نا، کسے سیانے کولوں ہن ایہہ پچھنا ہے، اصل حقیقت کی ہے میری، کی ہاں میں۔ تہاڈا بے پناہ شکریہ، جتنے کہ احباب میری براڈ تے آ رہے ہو، تہاڈا بے پناہ شکریہ۔ تے کی آکھیا، سنی بھگت نے کی آکھیا؟ انہاں دا نہیں، رانا دا۔ ایہہ پڑھ، دوبارہ کر، میں شامل کر دینا۔ رشتے عجیب ہوتے ہیں، دور رہ کر بھی قریب ہوتے ہیں۔ تو میری بربادیوں کا غم نہ کر، اپنے اپنے نصیب ہوتے ہیں۔ جی، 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 بالکل۔ دل کے رشتے۔ دل کے رشتے عجیب ہوتے ہیں۔ دل کے رشتے عجیب ہوتے ہیں، دور رہ کر بھی قریب ہوتے ہیں۔ تو میری بربادیوں کا غم نہ کر، اپنے اپنے نصیب ہوتے ہیں۔ جناب، ایہہ وی رانا صاحب نے ساڈے لئی شعر بھیجیا فیصل آباد توں۔ تہاڈا بے حد شکریہ جناب، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ جتنے کہ احباب آ رہے ہو، براڈ لائک کر دینا، لائک کرن تے کوئی وی جناب وقت نہیں پوندا جے۔ اور تہاڈا بے پناہ شکریہ، میں تہاڈا بڑا شکر گزار ہاں۔ پری جناب، پری وی آئی۔ تسی کیہڑی جگہ توں، ضرور تسی لکھ کے سینڈ کرنا۔ واہ جی واہ، فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ اور پرستان توں ہے یا پاکستان توں ہے، ایہہ سانوں دس دیو۔ جی، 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 بالکل جناب، بے حد شکریہ پری۔ اور میں دو چار شعر پڑھاں جی؟ پڑھو جی۔ تھوڑا جیہا اراں توں ہو کے بہوو جی، وچ تے آؤ۔ نا جی، تہانوں۔ وعلیکم۔ میں اتھے کھو گیا، چھوڑی گئیاں کونیاں، رون آ گئے۔ مساں لیندیاں پئیاں، لیندا وی سلطان۔ روں لگ گئی، نرما لگ گیا۔ ہیلو برو جی، پریتم کمبوج انڈیا توں نیں جناب، ویلکم ہو گیا تہاڈا۔ سپ دا زہر انساناں وچ۔ دوری چ وی کان لاواں۔ مٹھڑے بول زباناں وچ۔ چنگا۔ جی، تھوڑا دروازہ بند کریا، بہو تے آ جاؤ اس پاسے۔ نہیں، میں جاؤں گا یار، میں جی پکے پکے۔ سپ دا زہر انساناں وچ، مٹھڑے بول زباناں وچ۔ واہ۔ اج وی ظالم تگڑا اے۔ واہ، کیا! اج وی ظالم تگڑا اے، یوسف نیں زنداناں وچ۔ اج وی ظالم تگڑا اے، یوسف نیں زنداناں وچ۔ اور چار چفیرے چپ دا شور، قیدی لوک مکاناں وچ۔ واہ۔ چار چفیرے چپ دا شور، قیدی لوک مکاناں وچ۔ تینوں رستہ دسے گا، تینوں رستہ دسے گا، ویکھ ذرا اسماناں وچ۔ تینوں رستہ دسے گا، ویکھ ذرا اسماناں وچ۔ بے حد شکریہ جناب رانا صاحب، تسی شاعری بھیجی، اسی تہاڈی شاعری نوں شامل کر لیا۔ جناب، بہت بھی آئے گی ابھی۔ تے جناب، تسی ایہہ تہاڈی شاعری نوں اسی رات دی براڈ وچ شامل کراں گے، کیونکہ اسی یاد کر کے اوہنوں فیر لکھاں گے، کیونکہ اس طریقے فیر تہاڈی شاعری دا اگر کوئی ہوگی نا، ساڈے کول کوئی مسٹیک ہوگی تاں تہانوں چنگا نہیں لگے گا، کیونکہ جیہڑی شاعری ہوندی ہے، ایہہ شاعر دی اولاد ہوندی ہے۔ اگر جس دی اولاد دا قدر نہ ہو رہیا ہووے تے لوک تاں اولاد دے مگر قبیلے چھڈ جاندے نیں۔ ایہہ براڈ کیہڑی شے ہے؟ اس واسطے جناب اسی اوہنوں خوبصورت طریقے دے نال۔ فیاض عطاری صاحب، پہلے جی آیاں آیا تھا براڈ پہ آپ پری آ گئی۔ پہلے جن آیا براڈ تے، بالکل جی، جن آیا، جن بھٹی آیا پہلے براڈ تے، ہن پری آ گئی ساڈی براڈ تے۔ جناب، تہاڈا بے حد شکریہ۔ اور سچ کدے تے بولو لوکو، غیرت انج نہ رولو لوکو، ساڈے اندر وی تکڑی اے، ساڈے اندر وی ہے تکڑی، مندا نہ ہن تولو لوکو۔ پری انڈیا سے ہوگی، پکی بات ہے۔ پری انڈیا توں ہے میرا خیال ہے پری۔ تسی کیہڑی جگہ توں، ضرور لکھ کے سینڈ کرنا، اور اپنا نام تہاڈا پری ہی ہے، اس توں اگاں پچھاں کوئی نام ہے تاں۔ پری دیدی، پری دیدی، تہاڈا بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ تہانوں اسی جی آیاں نوں، ویلکم آکھنے آں، خوش آمدید آکھنے آں۔ بالکل، پریتم سنگھ نے صحیح۔ پری جی، تسی ساڈے واسطے بڑے معزز ہو، تسی ساڈی براڈ تے آئے، براڈ نوں لائک کر دینا، تہاڈا بے پناہ شکریہ۔ کوئی میں جناب دو چار شعر تہاڈے جس طریقے کہ مینوں اپنا رانا صاحب نے بھیجے نیں فیصل آباد توں، اوہدے حوالے نال ہی کوئی دو چار شعر میں اس طریقے دی کوشش کر رہیا، لیکن انہاں دے شعر تگڑے سی۔ پاکستان سے، پری پاکستان توں نیں۔ ویسے ویلکم۔ پاکستان وچ پریاں ہے نیں۔ جی، ایویں گل۔ جی، بے حد شکریہ تہاڈا، اللہ کریم تہانوں سلامت رکھے۔ شکریہ my dear. Rana صاحب، بالکل جی، شکریہ والی کوئی گل نہیں، جیہڑے وڈے لوک نیں انہاں نوں ساڈا سلیوٹ ہے۔ تسی وڈے لوک ہو اور تہانوں اسی سلیوٹ پیش کرنے آں۔ ہن اوہ سنگی یار کدوں نیں، ہن اوہ سنگی یار کدوں نیں، پہلے ورگے پیار کدوں نیں؟ کدوں نیں؟ پہلے ورگے پیار کدوں نیں؟ اور عزت دے لئی سر دی بازی لاون لئی تیار کدوں نیں؟ کدوں نیں؟ عزت دے لئی سر دی بازی لاون لئی تیار کدوں نیں؟ اپنی ہر شے ناویں لا کے، اپنی ہر شے ناویں لا لے، لوکاں تے اعتبار کدوں نیں؟ کدوں نیں؟ اپنی ہر شے ناویں لا لے، لوکاں تے اعتبار کدوں نیں؟ اور ہر کوئی غرضاں چکی پھردا، ہر کوئی غرضاں چکی پھردا، پہلے جیہے اقرار کدوں نیں؟ کدوں نیں؟ ہر کوئی غرضاں چکی پھردا، پہلے جیہے اقرار کدوں نیں؟ اور اپنی پگ ہی ویچ کے آندے، اپنی پگ ہی ویچ کے آندے، اج کل اوہ سردار کدوں نیں؟ واہ۔ اپنی پگ ہی ویچ کے آندے، اج کل اوہ سردار کدوں نیں؟ جناب، میں کوشش تاں کر رہیا کہ تہاڈے نال میچ کراں، لیکن رانا صاحب، تہاڈی شاعری کمال ہے جناب۔ بے حد شکریہ تہاڈا، تسی ساڈی براڈ تے آئے، چنگا لگا۔ خیال ٹی وی یوٹیوب چینل اک اپنا اردو سپیکنگ وچ ہے، مونیٹائز چینل ہے، اگر ٹائم لگے تاں اوہنوں وی ضرور وزٹ کر لینا۔ اور میں مزید دو چار شعر نیں اور تسی جیو بھائی۔ فیاض جی، کیا بات ہے تہاڈی فیاض صاحب، اور شوکت بھٹی صاحب، عباس بھٹی صاحب اور دیگر جتنے کہ احباب میری براڈ تے، تہاڈا میں دل توں شکر گزار ہاں۔ اور میں اک دو شعر مزید وی نیں، اوہ وی سماعت کرو۔ رانا صاحب، اگر تسی چلے نہیں گئے ہو تاں تھوڑی جیہی توجہ دینا، تہاڈی توجہ دا میں طالب ہاں کہ مٹھا بول کوئی جے بولے، میں وی کھنڈ ہو جانا واں۔ اوہدے دکھ سکھ دے ویلے وچ اک گھنیرے رکھ دے وانگر چھاں بن کے تن جانا واں، اوہدی بانہہ بن جانا واں۔ واہ۔ چھاں بن کے تن جانا واں، اوہدی بانہہ بن جانا۔ بالکل جناب، محسن صاحب، خضر صاحب دی میں دو چار بولیاں وی پیش کرنیاں نیں۔ بولیاں شاید تہاڈے پاسے، فیصل آباد والے پاسے بولی دی صنف ہے چل رہی۔ ننکانہ صاحب توں خان محمد، محمد خان، بابا محمد خان، بڑا وڈا نام ہے جناب شاعری دے اندر، اور انہاں دی کچھ بولیاں، کوئی محسن دیاں، کوئی رانا صاحب، اک ساڈا وی رانا یار ہے فیصل آباد۔ ایہہ پری، شعر سنو تے شعر سن کے تے لطف اندوز ہو جانا۔ پری تے ہی سنا دے کوئی۔ ہیں؟ پری تے ہی سنا دے۔ پری تے سنا دیواں؟ پری تے سنا دے۔ میں پری دے شعر اگے پڑھ چکا ہاں۔ اچھا جناب، مزید وی شعر نیں میں اس تاں پریاں سندھ باد دیاں ویہندے آسے۔ کیوں استاد جی؟ ایویں گل نہیں۔ اج تاں ہن میں تاں بڑا جناب ہویا بیٹھا نا، بڑا اک چوکس ہویا بیٹھا کہ اللہ دا شکر ہے۔ اک ساڈا ویر وی ہیگا روشن الجال تے، رانا صغیر۔ اوہدا کس طرح ارشاد، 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 میں جناب تہانوں سنا رہیا، تسی تھوڑا جیہا کم نہیں کردے؟ ارشاد کون ہے؟ اجے تھوڑے اتاں اٹھی ہونا اک واری۔ میں تھوڑی سیٹنگ کر لین، میں سناواں۔ آؤ تسی چکو۔ آؤ۔ بلیک۔ ہاں جی۔ بے حد شکریہ تہاڈا جناب، میں سنا رہیا جی۔ رانا صاحب، تسی ایتھے ہی ہو، جانا نہیں کتھے۔ تہاڈے نال نا جی مزہ آ گیا جناب، تہاڈے نال گل بات کر کے۔ اور اس توں علاوہ بولیاں دو چار نیں، بولیاں دے اُتے تسی غور کرنا ہے۔ اور تہاڈے پاسے صنف ایہہ چل رہی بولیاں والی بڑی، تے بولیاں دے اُتے دو چار تسی غور کرو کہ رکھ چھانولا ہوا دے نال ڈگیا۔ واہ۔ رکھ چھانولا ہوا دے نال ڈگیا تے ابا مینوں یاد آ گیا۔ اور بولی ویکھیا کیڈی خوبصورت بولی ہے کہ اوہنے ہس کے جاں سینے نال لایا۔ واہ۔ اوہنے ہس کے جاں سینے نال لایا تے مینوں سارے دکھ بھل گئے۔ واہ جی۔ اوہنے ہس کے جاں سینے نال لایا تے مینوں سارے دکھ بھل گئے۔ دکھ بھل گئے۔ اور بولی ویکھیا کہ میری اکھیاں چ ہڑھ جدوں آیا۔ واہ۔ میری اکھیاں چ ہڑھ جدوں آیا تے پلکاں چوں خواب لڑھ پئے۔ واہ۔ تے پلکاں چوں خواب لڑھ پئے۔ مزید وی بولیاں نیں جناب، تسی سنو گے تے لطف اندوز ضرور ہووو گے۔ اور اگر چنگی لگے تے جناب داد وی دے دینا کہ ہک روگ اولڑا کرونا۔ ہک روگ اولڑا کرونا تے جپھیاں دی سک پے گئی۔ آہا۔ تے جپھیاں دی سک پے گئی۔ اور بولی ویکھیا کیڈی سوہنی ہے، اساں انکھاں گہنے رکھیاں، اساں انکھاں گہنے رکھیاں سر جوگی پگ لین لئی۔ واہ۔ اساں انکھاں گہنے رکھیاں۔ کہاں رہتے ہیں آپ کے یار فیصل آباد میں؟ روشن والے۔ روشن والی جال تے جناب۔ بائی پاس، رانا صغیر ٹرانسپورٹ۔ رانا اڈا۔ جی، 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 بالکل۔ شوکت بھٹی صاحب، شعر سنو تہاڈے واسطے۔ شوکت بھٹی عمان توں نیں ساڈے نال، اوہناں واسطے میں اک دو شعر پیش کر رہیا۔ تھوڑا جیہا اوراں تاں ہو کے بہہ جاؤ بھئی کیمرے وچ تاں آیا کرو۔ اک تاں تہاڈا ماشاءاللہ میں بریک جیہا بندہ ہاں، تہانوں تاں 1.5 fit the camera چاہیدا جناب۔ تسی اج چھوٹے بھائی لگ رہے تے میں وڈا بھائی۔ ایویں گل، ایویں گل۔ جی، ایویں گل، ایویں گل۔ جناب، تہاڈا بے حد شکریہ۔ سانوں ٹور کے حیاتی دیاں راہواں تے موت سانوں تھڑے گھت لئے۔ آئے ہائے ہائے۔ سانوں ٹور کے حیاتی دیاں راہواں تے موت سانوں تھڑے گھت لئے۔ ماہی پچھیا پیار دے بارے، ماہی پچھیا پیار دے بارے تے وینی وچوں ونگ ٹٹ گئے۔ واہ۔ ماہی پچھیا پیار دے بارے تے وینی وچوں ونگ، ہسدے رہو، وسدے رہو۔ بالکل جناب، وینی وچوں ونگ ٹٹ گئی۔ پری، تیرے واسطے اک شعر ہے میرے کول۔ اور ویکھیا کیڈا سوہنا شعر ہے کہ چنا یاد ٹکا کے آیو۔ ایہہ اک وچ مینوں کال آندی پئی، اس او زمن دے، اوہنوں کی آکھنا ہے؟ چنا یاد ٹکا کے آیو، جداں اساں چن ویکھیا۔ واہ۔ چنا یاد ٹکا کے آیو، جداں اساں چن ویکھیا، رج دیس وچ کنکاں پکائیاں، تے بال ساڈے بھکھے سوں گئے۔ واہ۔ تے بال ساڈے بھکھے سوں گئے۔ اور جیہڑا شعر میرے کول آ رہیا ہے نا جی، ایہہ میری پری واسطے شعر ہے جناب۔ جیہڑا ہر باپ ہے نا، اوہدیاں جیہڑی بیٹیاں ہوندیاں نیں، اوہناں واسطے پریاں ہی ہوندیاں نیں۔ تے بیٹیاں واسطے اک شعر ہے میرے کول کہ نہ کوئی دھیاں نوں بوجھ سمجھے۔ واہ۔ ایہہ رب دی رحمت دا ہن بہانہ۔ نبی دی شادی تے گایا ہوسی یقیناً حوراں نے ایہہ ترانہ۔ نبی دی شادی دا کمی بن کے اے میرے مولا میں لاگ منگنا۔ غریب ماں پیو دے دھیاں دے لئی نیک سوہنا سہاگ منگنا۔ کسے دی دھی کول جہیز کوئی نہیں، کسے نوں غربت ہے مار گھتیا۔ غریب دھیاں دا کی بنے گا جے توں وی مولا وسار گھتیا۔ واہ۔ جناب زہرا دا صدقہ مولا، کسے دی دھی نوں وی دکھ نہ دیویں۔ خضر کسے نوں جے دھیاں دیویں، تاں فیر نصیباں دی بھکھ نہ دیویں، فیر نصیباں دی بھکھ نہ دیویں۔ اچھا، بولیاں والے پاسے آپاں لگے ہوئے سے۔ اساں رکھنا ہے منہ نوں مٹھا۔ واہ۔ اساں رکھنا ہے منہ نوں مٹھا۔ پنجابی وچ گل کر کے۔ پنجابی۔ اساں رکھنا ہے منہ نوں مٹھا، پنجابی وچ گل کر کے۔ اساں اس دھرتی دے راٹھ، پنجابی رج رج بولدے۔ اسی اس دھرتی دے راٹھ، پنجابی رج رج بولدے۔ اور تیری یاد وچ اکھیاں سی کھلیاں، خواب میرے بکھیں پے گئے۔ تیری یاد وچ اکھیاں سی کھلیاں تے خواب میرے بکھیں پے گئے۔ رکھو شرماں حیا، رکھو شرماں دی کندھ اچیری، کسے دی کدی جھات نہ پوے۔ واہ۔ رکھو شرماں دی کندھ اچیری، کسے دی کدی جھات نہ پوے۔ واہ جی واہ۔ اوہنے مکھ توں نقاب ہٹایا۔ رانا صاحب سنیا ہے، اوہنے مکھ توں نقاب ہٹایا، پھلاں نوں تریڑی آ گئی۔ واہ۔ اوہنے مکھ توں نقاب ہٹایا۔ فیاض صاحب، تہاڈی نظر ہے۔ اوہنے مکھ توں نقاب ہٹایا تے پھلاں نوں تریلی آ گئی۔ مینوں ویکھ کچیچیاں آون، مینوں ویکھ کچیچیاں آون۔ کچیچیاں آون، ایہہ چن تینوں کیوں ویکھدا؟ واہ۔ مینوں ویکھ کچیچیاں آون، ایہہ چن تینوں کیوں تکدا؟ اور بولی ویکھیا کیڈی سوہنی اے کہ ماہی ہسیا تے میرے ول تکیا، ماہی ہسیا تے میرے ول تکیا، تے ہر پاسے پھل کھڑ پئے۔ تے ہر پاسے پھل کھڑ پئے۔ جامِ شیریں کی تو آپ کھال اتار رہے ہیں، شعروں کی تو آپ کھال اتار رہے ہیں۔ جناب، شعراں دی میں بالکل جی کھال نہیں اتار رہیا۔ شوکت بھٹی صاحب، عمان توں تسی ساڈے نال تشریف لے کے آؤندے ہو اور اسی چاہنے ہاں کہ عمان دے وچ اسی ویکھے جا رہے ہاں اور تہاڈے دل وچ اسی جگہ بنا سکیے۔ جناب، اسے واسطے کوئی اس طریقے دے کدی کدی شعر آ جاندے۔ شاعری اس قسم دی۔ ماہی ہسیا تے میرے ول تکیا۔ واہ۔ تے ہر پاسے پھل کھڑ پئے۔ پھل کھڑ۔ ہر پاسے پھل، نی میں ساری ماہیے دی ہوئی۔ آہا۔ نی میں ساری ماہیے دی ہوئی۔ ماہیے دی ہوئی تے لوکاں نوں میں کی لبھدی؟ ہاں۔ نی میں ساری ماہیے دی ہوئی تے لوکاں نوں میں کی لبھدی؟ کی لبھدی؟ اور مزید اک بولی ویکھیا اے، کیڈی سوہنی بولی اے کہ جدوں کٹیاں نیں غازی دیاں باہواں۔ واہ۔ جدوں کٹیاں نیں غازی دیاں باہواں تے آس دیاں ساہواں ٹٹیاں۔ جدوں کٹیاں نیں غازی دیاں باہواں، اور حسین ہے حد پیمبر دی۔ تے ناظرین، میرے کول دوسرا موبائل کوئی نہیں تے وچ کالاں توں کالاں آئی جاندیاں نیں۔ کافی لوگ کال پئے کردے نیں اور مینوں جس طریقے اج براڈ دا مزہ آ رہیا نا براڈ چھڈن واسطے، کیونکہ پرویز آیا بیٹھا اے۔ اوہ دوآ سنا دے اپنے بیلی دا، کی ہیگا ترانے صاحب۔ میں اوہ سنائنا۔ جدوں کٹیاں نیں غازی دیاں باہواں تے آساں دیاں ساہواں ٹٹیاں۔ واہ۔ میں غازی عباس دی شان شعر پڑھ کے تے فیر آؤندے آں دنیا داری تے کہ حسین ہے حد پیمبر دی تے حسین دی حد عباس ہے۔ ایہہ لفظ وفا دا بہوں چھوٹا اے، ایتھوں کئی گنا ودھ عباس ہے۔ اور اسلام دی عین ضعیفی وچ اسلام دا قد عباس ہے۔ بسم اللہ دا نقطہ حیدر ہے تے والناس دی شد عباس ہے۔ عباس ہے۔ بسم اللہ دا نقطہ حیدر ہے۔ جناب، مینوں فرمائش وی کیتی بیٹھا، میں اوہ وی سناؤں ہاں کہ آ اک سچی گل تے کریے سوچ وچار بھراوا۔ واہ۔ رل جمیاں دا حصہ ہوندا، واہ، حصے دار بھراوا۔ اج وی چار بھراواں دا ہے کی اعتبار بھراوا۔ اور کدے کدائیں اڈیاں چک کے تینوں ویکھ میں سگاں، ویہڑے دے وچ پوری سوری کندھ اسار بھراوا۔ ویہڑے دے وچ پوری سوری، اور پہلی نوں حق تیرا منیا، دوجی نوں بھل تیری۔ پہلی نوں بھل تیری منی، دوجی نوں حق تیرا۔ ہن وادھے دا سوچیں وی نہ تیجی وار بھراوا۔ ہن وادھے دا سوچیں وی نہ تیجی وار بھراوا۔ اور جناب، اک مزید شعر ہے شبیر صاحب دا۔ اوہ فرمیندے نیں کہ جدوں بھار چا کے مٹھی ٹور پے گئے سانوں چور۔ ہیں؟ واہ۔ جدوں بھار چا کے مٹھی ٹور پے گئے سانوں چور۔ سانوں چور پے گئے، اسی ہتھڑ متھڑ کمزور پے گئے، سانوں چور پے گئے۔ اسی ہتھڑ متھڑ کمزور پے گئے، سانوں چور پے گئے۔ ساڈا رہیا دشمن جو گواڈ متھا، ہاں۔ کوکاں کون سندا؟ واہ، ساڈیاں کوکاں کون سندا؟ ساڈا رہیا دشمن جو گواڈ متھا، کوکاں کون سندا؟ نت سن لگی راکھے کھور پے گئے، سانوں چور۔ نت سن لگی راکھے کھور پے گئے، سانوں چور پے گئے۔ اور اسی چوراں دے ڈرے ہوئے نسے چوکیداراں دے گھر۔ اگوں چوکیدار آکھن، سانوں چور پے گئے، سانوں چور پے گئے۔ ہاں جی، جدوں بھار چا کے مٹھی ٹور پے گئے، سانوں چور پے گئے۔ اسی ہتھڑ متھڑ کمزور پے گئے، سانوں چور۔ جناب، اک شعر دے دو شعر، اک غزل دے دو شعر نیں مزید۔ شعر سنیا تے لطف لویا اے کہ پریتم جی، پری جی، پری چلی گئی میرا خیال اے، پری۔ جی، چلے گئے نیں، اوہناں دا کوئی میسج پریتم کمبوج، اوہناں دا کوئی میسج شو نہیں ہو رہیا، ایہدا مطلب اے کہ اوہ چلے ہی گئے نیں میرا خیال اے۔ تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آئے۔ تے چنگا لگا۔ اور شعر دا ویکھنا، شعر کیڈا خوبصورت شعر میں پڑھ رہیا۔ پرویز سومرے دی فرمائش ہے، شعر پڑھ۔ میں اپنے دکھ تے ہتھ چکے، دعاواں سر تے بانہہ رکھ لئی۔ واہ۔ میں اپنے دکھ تے ہتھ چکے، دعاواں سر تے بانہہ رکھ لئی، دعاواں سر تے بانہہ رکھ لئی۔ اور فصل پکی تے راکھی لئی، ڈنگوری پور کے اس تے۔ کالی لیر کی ٹنگی جو کاواں سر تے بانہہ رکھ لئی۔ کالی لیر کی ٹنگی جو کاواں سر تے بانہہ رکھ لئی۔ اور مڑے جد گھر نوں پیو دے کول سچیاں ہون دی خاطر، بھرا نوں کھوہ دے وچ سٹ کے بھراواں سر تے بانہہ رکھ لئی۔ بھرا نوں کھوہ دے وچ سٹ کے بھراواں سر تے بانہہ رکھ لئی۔ جناب، ویکھو نا، بھرا اوہ ہوندا نے جیہدے وچ احساس ہووے۔ ایویں گل۔ ورنہ سکا بھرا وی بھرا نہیں جے ہوندا۔ اک سن لو جی کیہندی؟ رانا صاحب دی۔ سنو، سنو۔ ہیلو۔ ویری گڈ جی، ویری گڈ۔ پریتم کمبوج، تہاڈا بے پناہ شکریہ۔ پڑھ لینے ہیں، اک منٹ دے۔ ایان کہہ رہا ہے کہ چاچو، میں نے بھی آپ کے ساتھ براڈ پہ آنا ہے۔ ٹھیک ہے۔ ایان میرا بیٹا، میں تے خود کہہ رہیا کہ میرا بیٹا ایان میرے نال آ جاوے۔ میں تہاڈے کول آپ مونجھیا پھردا واں، تسی ملے نہیں، کافی دن ہو گئے نے۔ تے تسی جناب میرے کول آ جاؤ، آپاں براڈ تے اکٹھے بیٹھ کے، کی آکھ رہے رانا صاحب، کی فرما رہے؟ انہاں کہیا جی شاعری سینڈ کیتی، میں کہیا جی لکھ تے دوبارہ اسی کراں گے۔ ہاں جی، لکھ کے دوسری براڈ وچ جیہڑی شاعری سانوں سینڈ کرے گا، جیہڑا بندہ وی ساڈے واٹس ایپ تے سینڈ کرے گا، اوہنوں اسی لکھ کے تے دوسری براڈ وچ شامل کیتا کراں گے، کیونکہ اوہدے وچ فیر پڑھن لگے وی آسانی ہوئے گی اور طرز اور الفاظ سدھے ہو الفاظ سدھے ہو جاون گے۔ اور اس توں علاوہ اسی اس بندے نوں مینشن کر کے اوہدی شاعری جیہڑی اوہ اسی شامل کیتی کراں گے۔ تسی وی جناب اگر کوئی اپنا شعر بھیجنا چاہندے ہو، اپنے جذبات جناب ساڈے تیکر پہنچانا چاہندے ہو، ایہدے واسطے اسی اک سپیشل واٹس ایپ بناواں گے نمبر، سپیشل اک اپنا گروپ ہوئے گا، اوہدے وچ تسی اپنی شاعری سینڈ کرو گے، جنہوں میں لکھ کے تہاڈے کناں تیکر پہنچیندا رہواں گا۔ اور اسے طریقے ساڈی براڈ دا جیہڑا سلسلہ ہے، ایہہ چلدا رہے گا۔ جی جی، محمد ایان عطاری صاحب، میرے پیارے بیٹے، تسی تشریف لے آؤ جدوں تہاڈا مرضی کرے، تے میں خود چاہنا کہ تسی میرے کول آؤ اور بیٹھیے۔ تہانوں جدوں وی چھٹیاں ہوندیاں نے سکول توں، تے میرا بچے، میرے بیٹے تشریف تسی لے آؤ، آپاں بیٹھ کے براڈ تے فیر گل بات کراں گے۔ پریتم سنگھ روزیاں توں بعد آ رہے نے جی۔ جی، پریتم کمبوج رمضان توں بعد آ رہے نے۔ پریتم کمبوج انڈیا توں نے۔ اور جناب، تہاڈے کولوں ہن فی امان اللہ آکھن دا ویلا وی آ رہیا، بھلا کیوں آ رہیا؟ بھائی صاحب براڈ، مشرف صاحب آداب، نمستے۔ نمستے جی۔ ست سری اکال۔ جناب، بھائی صاحب تے پرویز مشرف صاحب آداب، نمستے۔ نالے نا، حافظ صاحب، تسی ماس مچھلی انڈا تاں نہیں کھاندے جی؟ نہیں، نہیں، اوہ تے کھاندے نے اپنا پریتم ہوری۔ نہیں، حافظ صاحب ہوری۔ حافظ صاحب ہوری نہیں کھاندے۔ ہاں، ماس مچھلی انڈا کھانا گرو منتر منع۔ اچھا، اچھا۔ ایہہ ننکانہ صاحب دربار دے اُتے لکھیا ہویا۔ اچھا، اچھا۔ اچھا جناب، بے حد شکریہ تہاڈا، جتنے کہ احباب میری براڈ تے۔ پرویز صاحب تو مبارک ہو بھائی جان، حافظ ناصر پھر آ چکے ہیں۔ حافظ ناصر جناب چکر لا کے پرستان توں پھر واپس لوٹ جاندے۔ ایویں گل ہے۔ ایویں ہے نا؟ لاہور دے ساریاں پریاں نوں قابو کر سائیڈ ولیٹ تے پھر ادھر۔ ایویں گل ہے، ایویں گل۔ جناب رانا صاحب آکھ رہے نے کہ اب جا رہے ہو آپ؟ رانا صاحب، میری نا موبائل دی جیہڑی بیٹری ہے نا، اوہ لو ہو جاندی، کیونکہ ایہدی برائٹنیس وی تیز ہوندی اور کافی دیر توں، مطلب 2 گھنٹے سانوں ہون والے نے۔ میں ایہنوں جیویں چارج کراں گا نا، تے خیال ٹی وی دے اُتے میں ویڈیو اپلوڈ جیہڑی کرنی ہوندی، اوہ صرف 2 منٹ دی ہوندی۔ اس تے ٹائم میرا لگدا 20 توں 25 منٹ۔ 20-25 منٹ چ میں اپلوڈ کر کے دوبارہ میں براڈ آن کر لینی ہے۔ جناب، تسی تشریف لے کے آنا رات نوں 9 وجے وی ایہہ براڈ تے تسی تشریف لے آنا۔ رات 9 وجے وی اسی براڈ اوپن کرنے آں اور ایہدے وچ جیہڑے لوکاں دی شاعری آئی ہووے، اوہ اسی شامل کرنے آں۔ تسی شاعری جیہڑی سانوں بھیجی ہے، اوہ اسی تہاڈی رات the broad وچ شامل کراں گے۔ جیہڑی رات نوں کوئی بھیجے گا، اوہ دن the broad وچ شامل کراں گے۔ اور اسے طریقے ساڈا جیہڑا کنٹینٹ ہے، ایہہ چلدا رہے گا۔ اوکے جی، اوکے، بالکل۔ بھائی جان، وہ جو گھسونے والی مثال ہے نا، پرویز سومرو کے اوپر صحیح بیٹھے گی۔ کیہڑی؟ اچھا، شوکت بھٹی صاحب، پریتم صاحب، آج تو حافظ گھوم کے آتا ہے۔ اچھا، گھم گھما کے حافظ آ جاندا جناب، بالکل۔ اوکے جی رانا صاحب، اوکے۔ پرویز مشرف بھائی انڈیا آ جاتے ہیں، اس لیے آپ کو آداب اور پرویز مشرف کو نمستے۔ اچھا جناب، بے حد شکریہ حافظ صاحب تہاڈا۔ تسی، کیا بات ہے جناب تہاڈی۔ برانڈ ہو، برانڈ۔ برانڈ، برانڈ ہے، حافظ برانڈ ہے جناب۔ حافظ، اللہ پاک تینوں سلامت رکھے۔ جتنے کہ احباب براڈ تے آئے ہو جناب، جیہڑے نویں دوست آئے نیں، تسی چینل نوں سبسکرائب کر لینا تاکہ جناب کال منہ گھسون ورگا۔ بھائی جان، لگتا ہے حافظ ناصر کلی بند کھیل رہے ہیں براڈ کے اوپر۔ ایویں ایویں، ایسے طریقے جی، منہ گھسون ورگا۔ حافظ ناصر آہدا ہے، سر ہتھوڑے ورگا تے منہ گھسون ورگا، چاہت فتح علی خان۔ ایویں گل، ایویں گل۔ حافظ صاحب، ایویں گل۔ تسی ہسو ضرور، جیویں تہانوں ہاسا آؤندا جناب، اوویں ہی ہس لو، ہسو سہی۔ اچھا جناب، اجازت چاہیدی ہے۔ ملدے ہاں انشاءاللہ تعالیٰ دوبارہ۔ ہسدیاں غم دور ہوندے تے پریشانیاں دور ہوندیاں، ہسدے رہیا کرو۔ ہسدے رہیا کرو۔ اچھا، ویسے اک سوال ہے۔ ہاں جی سر۔ ایہہ ہسن نال خوشی آندی کہ خوشی نال ہاسا آندا؟ خوشی دے نال۔ ہاں؟ خوشی دے نال ہاسا آندا۔ اچھا۔ ہاں، کدوں کوئی خوش کم کردا ہے یا خوشی کسے تسی جناب ناظرین دسو کہ خوشی نال ہاسا آندا ہے کہ ہسن نال خوشی آندی؟ لیکن ایہو میرا دل تسلیم کردا بھئی خوشی دے نال ہاسا آندا۔ سر ہتھوڑے ورگا۔ پریتم کمبوج، بائے بائے جی۔ فی امان اللہ جی۔ جی، فی امان اللہ، اجازت دیو۔ انشاءاللہ تعالیٰ دوبارہ ملدے ہاں۔ تہاڈا تے میرا رب راکھا، پاکستان زندہ باد میرے دوست، ہمیشہ واسطے۔ ہسدے رہو، وسدے رہو۔ تے دسدے رہو۔ دسدے رہو۔ تسی ساڈے نال، اسی تہاڈے نال، ہمیشہ سلامت رہیے۔ انشاءاللہ شام روزے توں بعد دوبارہ براڈ دے وچ فیر ملاں گے، لیکن میں نہیں ہوواں گا، میں تاں ایئرپورٹ تے ہوواں گا۔ بھائی محمد علی خضر صاحب لازمی آن گے۔ میں جی، میں تاں فیر میری تاں ڈیوٹی۔ ہاں جی، میں ایئرپورٹ چلے جانا شامی 6 بجے۔ جے اپنا بوسٹ تاں ہوندا تاں مڑ تاں آپاں اکٹھے کھوارے رہواں۔ ایویں گل۔ اجازت دیو، ملدے ہاں انشاءاللہ تعالیٰ رات 9 بجے۔ تہاڈا تے میرا رب راکھا، پاکستان زندہ باد میرے دوست، ہمیشہ واسطے پائندہ باد۔ اج دی براڈ چنگی۔